الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى أما بعد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن رحمة الله قريب من المحسنين والله يحب المحسنين تعاونوا على البر والتقوى هل جزاء الإحسان إلا الإحسان فبأي آلاء ربكما تكذبان إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد سب کہہ دو صلی اللہ. اتنا اجتماع میں لکھ کے دین لی تیار ہوں. بندہ درود پاک پڑھے اللہ بین منگیاں سب کچھ عطا فرما دے. سیانے کہندے نے آپ دیا سو دودھ برابر مانگ لیا سو پانی کھو کھادا خنزیر برابر ایک گراں دی کہانی. جڑی چیز مانگ کے لئی جے وہ دی گل ہور ہوندی جڑی کو پیار نہ دے تے اللہ پاک نے کمال کر دیتی ہے کہ جڑا میرے یار تے دودھ پڑھنا میں بین منگیاں سب کچھ عطا کر دینا. اے مولویاں کل بہتا کیوں مال ہوندا ہے؟ مولوی موٹے تاجے بھی بہت ہے کھاندے پیندے بھی چنگا کام بھی کوئی نہیں کر دے کیوں یہ درود ہی پڑھ دے رہندے. ہاں گل نسخہ دستا مولویاں کو جڑا نسخہ ہے تسی بھی پڑھیا کرو کثرت نہ پڑھیا کرو. میرا ایک بیلی تے کھاڑے پہ گیا آدھا مولوی جی میری کدی فصل ہی نہیں ہوئی شور بنجر کنجر. میں کہا اچھا کہندا یار کوئی نسخہ دسو. میں کہا بس روز گھنٹہ کو سارا چفیرا جن کلے تیری پہلی نا وہ دے چفیرے گھنٹہ کو پھر کے درود ہی پڑھی جانا ہے. تو میں جن دن درود پڑھنا ہے نماز بھی پڑھنی. کہندا یہ کام بڑا اوکھا ہے تو میں پہلی نہیں بناونی بنجر پہلی ہو دی. تو مینوں کہن لگا جی پھر میں پڑھی جا. وہ پڑھن لگ پیا تو وہ 27 من کلے جو کنک نکلی ہے جتنے کدی ہوئی ہی نہیں 27 من. تو میرے آدھا مولوی جی ہوں تمہیں کنا حصہ کلا. میں کہا تو ساری کل دے یہ سمجھ ہوئی نہیں. کہندا یہ کام اوکھا ہے. میں کہا بھی تو سانو کی کلنی ہے تو اپنا کام سیدھا رکھ نماز پڑھ تے درود پڑھ تے تیرا کام اللہ سیدھا کر دے گا. ہاں میں ایک بندے نو کیا میں کہا بھی اپنی ماں نو اپنے پراواں نو عمرہ کرا آپ بھی جا. تے انہوں نے نیت کر لی تے اللہ نے 30 منہ دی بجائے 60 من مونجی کلے چو کیتی ہے. ایک بندے دی ماج دا تھان بند ہویا تے مینوں آندا مولوی جی ماج دا تھان بند ہو گیا تسی سنیا بڑے وظیفے دس دے دم کر دے جے. تے میں کہا کدوں دا بند ہویا مہینہ کو. تے میں پانی پاؤنا ہے اے کدی کدی پالی دا ہے. میں 8 دن دوجا بھی بند ہو جانا. کہندا اے کی گل مولوی جی میں ہو جانا. کہندا خدا دا نا جے سجر ماج جے میرا بیڑا باؤ جے اگے پچھلا تھان بند ہو گیا. میں کہ ویکھ لویں. کہندا پھر میں تو اج توبہ کر لا بھی میں پانی نہیں پاؤنا تے 8 دن تو پہلوں جو تھان نہ کھلے تے میرا نام وٹا دی. تے انہیں کہا لاؤ مولوی جی 2 گواہ بندے نو پھائے لا دیندے نے تے 2 بندے لاگے کھلوتے نے گواہ جے میں نہیں اج تو بعد پانی پانا نہ سوچنا ہی ہے. تے 6ویں 7ویں دن وہ مجھ نے اللہ جاندا سارے تھنا تو بہتا وہ دودھ دیتا.
मैनू कई मिसालां लोग मैनू दसदे रहिंदे ने जी असी तुसीं इंज किया असी इंज कीता इंज हो गया इंज किया इंज किया इंज कीता इंज हो गया। मैं आसमानदा रहना ते तुसीं भी जिन्ने बैठे हो ना बस दरूद इब्राहिमी पढ़ी जाया करो ते अल्लाह इंशाअल्लाह किसी चीज़ की थोड़ नहीं रहन देवेगा। ते झोने वाले पिंड का पता परदेसी गल्लां नहीं करनियां मैं वेंदा पिया ध्यान मेरे हल। झोने वाला पिंड परालियों नज़र आता है ते छट्टियां वाला पिंड जिहड़ा नरमे वाला है ना छट्टियां पईयां तो नज़र आता भी इत्थे नरमा बीजते लोग। तो मैनू नहीं पता हाजी ज़ात ते खां भट्टी के डेरे ते जिन्ने बैठे ने कौन ने पर जदों मैं हजूर का नाम लैना है ना तो फिर दरूद की आवाज़ आवे सीने ठंड पै जाए मूँह विच खंड पै जाए। और मैनू पता लगे कि हजूर दे गुलाम बैठे ने ये दरूद वाले ने बरूद वाले नहीं। हाँ तो जेड़े दरूद वाले ने जरा थोड़े जे अगे आओ हाँ दो कदम दरूद वाले बाकी ना होना नहीं नहीं बाकियों मैं कहना भी कुछ नहीं। हाँ बिल्कुल दरूद वाले अगे आ जाओ। हाँ बस हाँ दरूद वाले अगे आउण बस माशाअल्लाह गल तो बन गई है ना। वेखो ना किड्डा सोहना काम बन गया है। हाँ वेखो ना अल्लाह उम्र च बरकत। हुण वेखो ना हुण असल पंडाल फब्बिया है कि जुड़ जुड़ के हजूर दे नौकर बह गए ने। हरा मिल के पढ़ना है जदों मैं इशारा करा ते दरूद इंज पढ़ना जिवें बिलाल कोलियां ते बोलिया सी खबैब सूली चढ़ के बोलिया सी। हाँ अज डेरे ते पता लगे अज गल्लां हजूर दे वेड़े दियां होणियां ने कमली वाले दे वेड़े दियां भट्टियां दे वेड़े च गल्लां हजूर दे वेड़े दियां होणियां ने। ते आवाज़ आवे कमली वाले महबूब ते दरूद पढ़ना है ते ठंड पै जावे कमली वाले महबूब दे नौकर बोलते पे बेटा बैठते जाओ बच्चों बैठ जाओ नीचे चलो बैठो जल्दी करो बैठो पुत्र जल्दी। हुण जदों मैं दरूद पढ़ा ठंड पवे अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मदिन व अला आले मुहम्मद। देख लो ना दरूद पाक वारी ताड़ी आवाज़ नहीं निकली तो हुणे मैं कह देवां ना भी ताड़े आलू अल्लाह करे 200 रुपये किलो हो जान तो तुसां सुभान अल्लाह है अपने बारी बड़ा बोलते। तो यार जिन्हें तुहानू कलमा पढ़ाया जिन्हें तुहानू दीन दसिया उस नबी वास्ते नहीं बोल सकते। मिल के पढ़ना जरा उजरे चौक तक आवाज़ जावे कि हजूर दे नौकर इत्थे बोलते पे ने। हाँ आवाज़ निकले मैनू पता लगे अल्लाह करे ताड़ा किला करोड़ करोड़ दा हो जाए। हाँ हुण बड़ा अमीन निकले हुण ते अमीन निकलनी है ताड़ा किला करोड़ दा भी हो जाए तुसां मसीत नूं मराब भी नहीं देना। ये मैनू पता है अपनी जिन्ना का पता होंदा जिन्नी मर्जी बंदे को दौलत आ जाए ना रब नूं देन लग्या दिल चाहिदा रब नूं देन लग्या दिल चाहिए। आ मैं भट्टियां नूं कह के मैं कहो जलसा रखो है तुसीं कित्थे ले जाने इन्ने पैसे। हाँ 2 साल खरे साल में छुट्टी हो गई अगे ही असल च लग गया इफ्तिखार बैंक च उन्होंने बस हुण मैं उत्थे जोड़ी जाने ने अफसर बन गया ना। मिल के पढ़ना लगा भी जरा आवाज़ आवे अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मदिन व अला आले मुहम्मद। हाँ अजे जिन मेरी मतलब की आवाज़ नहीं जिन्ना नबी उच्चा है ना उन्ना उच्चा पढ़ना मरज़इयां दे कलेजे तक आवाज़ जावे। नबी मुहम्मद दे नौकर बोल रहे ने उन्हें काने नूं मन्निया सा नबी मन्निया अपने नबी नूं जेड़ा सूरत दा भी सोहना ते सीरत दा भी सोहना है। हाँ जरा आवाज़ आएगी तो मैं बोलना नहीं तो मैं इत्थे ही है इंशाअल्लाह। हाँ जलसा मेरे अपने डेरे ते आ मिल के पढ़ना जरा सरूर आएगा। जिन्ना चिर दरूद नहीं ना पढ़ना मैं तकरीर नहीं शुरू करनी क्योंकि मेरा यकीन है माँ बच्चे नूं उपर सुटे ना तो थले मुस्कुराउंदा ही आउंदा है। उन्होंने यकीन है मेरी माँ ने मैनू डिगन नहीं देना ते मेरा भी यकीन है जे तुसी दरूद पढ़ लिया तो भट्टियां दे डेरे दे उठन तो पहला यकीन नाल पढ़ लवो तो अल्लाह बिन मंगिया ही मुरादां पूरियां कर देवेगा। हाँ यकीन बनाओ अपना यकीन कामल करो कि साढ़े रब ने इंशाअल्लाह इत्थों उठन नहीं देना तो खैर पा देनी है। तो जो नीयत होवे ना इंसान दी इंज दी तो फिर कम बन जाता फिर दरिया भी बंदा उंज ही लंघ जाता राह ही दे देंदा बिस्मिल्लाह पढ़ के वटदा है। तो जे यकीन ना होवे तो मौलवी भी आंदा मैनू रस्सा पा लो गल सच्ची। जो यकीन कामल होएगा ना तो फिर अनपढ़ बंदा भी खलो जावे किते
بھی میرے رب نے انج کرنا تو اللہ انج کر دینا. راتی ایک بابے دی عمر 70 سال, وہ بابا ان پڑھ چھٹا تے 6 کلو پنجیری کلا اکو برکی نہ کھا گیا. ماں نے کہا پتر ہولی ہولی کھاویں, تو اکو دے نہیں کھا گیا تو ماں نو آندا پانڈا سانبھ لا. انہیں پتو سانبھ لی, اما میں سانبھ لی. انہیں کہا خیر ہے, انہیں اما میں کھا بھی لئی. راتی میرے کو بابا بیٹھائی تے 70 سال دی عمر, کہندا میں 27 پیالیاں چاہ دیاں پی لیاں, 27 پیالیاں. وہ بابا میرے کول بیٹھا, انہیں مینوں گل سنائی, دھیان کریا جے گل بڑی وڈی ہے. کہندا مولوی جی مینوں پیڑ نہیں سی جاندی موڈے دی, تے میں علاج کرا تھک گیا. تے ایک دن میں لنگیا تے جمعہ ہون دیا مسیتے, میں کدی مسیتے نہیں سا بڑھیا, جٹ بندہ کلا سہاگا چک لینا سی تے 2.5 کلیاں دی کنک اکو پری چ پا گئے. انہیں 4 بندیاں سر تے چکائی, انہیں چک لی سی. اینا جٹ تگڑا. ایتھے قصور کول جوڑا پنڈ ہے اتھوں دا. تو او جناب والا مینوں کہے ہندا مولوی جی میں مسیتے وڑ گیا تے میں ایکو ہی گل کہی مسیتے بہ کے کہ ربا میری پیڑ ٹھا دے, میں مسیت نہیں چھڈاں گا. تے کہندا مسیتوں نکل تو پہلا میری پیڑ ہٹ گئی تے اج تک میں مسیت نہیں چھڈی. کیسی گل ہے, یقین ہے نا اللہ نو یقین. کم تے ساڈے ایتھے پورے تے بیٹھے ہوندے نے تے نالے اوکے دی نڑی پھڑ کے پیتی آوندے نے, یا اللہ نو بخشی, مولا نو بخشی, مولا نو بخشی. تو آسمان تو آ جاتی تیری بوتھی بخشاؤ والی ہے, نالے تو حکا پیتی انہیں چھکی نالے بخشی. یہ صحیح گل ہے, نالے پورے تو بیٹھے ہوندے نے تے نالے بخشی جی. ادھر سگڑ لائی ہوندی بخشی جی. اور بندہ بوا کھڑکائے نا پٹیاں دا تے منہ پرا کر کے داتری ہے گئی تو نہ بوتھی تے ادھر نو کار. ایسے کئی بندے اخبار پڑھ رہے ہوندے تو آندے کلام بخشو جی, تو کلام بخشن لگ پیندے. تو بندے آندے منہ تے ہاتھ پھیر لا, انہاں پھیر لینے. اچھا چل ٹھیک میں بھی پھیر. وہ ایہو کچھ نہیں ہوندا کہ نہیں, بولو تو صحیح. اور ویرو اس طرح نہیں رب مندا, وہ دے ول دھیان ہوئے فل تے پھر وہ مندا ہے. وہ دے ول توجہ رکھیا کرو. ہن ذرا پڑھنا ہے, مینوں امید ہے ہن تسی اینی اچھی پڑھنا ہے مرزیاں دے کلیجیاں تک آواز جانی کہ نبی محمد دے سچے نوکر بول رہے ہیں. ذرا مل کے پڑھنا ہے. اللہم صلی علی محمد وعلی آل محمد. اے نکر چواز نہیں صلی اللہ پڑھنا ہے. کوئی دفعہ تالی لگی تڑتے پولیس لے جائے گی. سارے پڑھنا درود تے کوئی پولیس نہیں جاندے. اللہم صلی علی محمد وعلی آل محمد. اے جنہ میں آج درود پڑھاتا ہے نا, ہو سکتا زندگی چ اس ڈیرے تے نہ درود نہ پڑھیا. اے مل کے جنہ پڑھیا درود, اے برکت پینی ہے انشاءاللہ. میرا ایمان ہے درود دی برکت اللہ پاک وگڑے کم سدھے کر دیندا ہے. جڑی دعا چ درود نہ ہوئے دعا سمان تے جاندی نہیں, تے جڑی نماز چ درود نہ ہوئے نماز بھی سمان نو نہیں چڑھ دی. ہاں اے ایمان بناؤ اپنا. ما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. رکھنم جی معزز سامعین حضرات, بزرگاں نے رکڑے میاں صاحب فرماندے نے اصلا نال جے نیکی کریے تے او نسلاں تک نہیں بھول دے. بے نسلاں نال نیکی کریے تے او پٹھیاں چالاں چل دے. اصل نہ نیکی کریے اور نسلاں تک نہیں بھول دے. معزز سامعین حضرات, سننے والی میری آواز بالاحترام ماؤں اور بہنوں, ہر قسم دی حمد و ثنا دے لائق اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے ہے.
درود و سلام تاجدار مدینہ سرو قلب سینہ ساقی کوثر شافی مخشر عادی رہبر نبی القبلتین سید العارفین شفیع المذنبین نبی مکرم جناب محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے انگنت لا تعداد رد ذرات نالوں زیادہ پانی دے قطرات نالوں زیادہ درختوں دے پتے نالوں زیادہ بلکہ پوری کائنات دی جاندار چیزوں دے سانس نالوں زیادہ درود و سلام سب کہہ دو آمین۔ موضوع سامعین حضرات، میرے بھائی افتخار احمد صاحب، میرے بھائی جوید اقبال، پرویز اقبال، یاسر علی، میرے بھائی ناصر علی اور بھائی رشید احمد اور بھائی بشیر احمد پٹھی، انہاں دے بچیاں نے بھائی تنویر صاحب نے اور دوسرے دا کی نام ہے تیرے تو ظہیر احمد صاحب اور جتنے دوست احباب بیٹھے نے انہاں دے عزیز و قارب، انہاں اللہ دے دین دی بڑھوتری واسطے اپنے ڈیرے تے او دے مہمان کٹھے کیتے نے۔ ایک کسے دے مہمان نہیں، اے اللہ رسول دے مہمان کٹھے کیتے ہیں، جنہاں نہ دنیا داری واسطے سدے نے تے نہ کوئی میل بھاجی واسطے سدے نے، خالص تہاڈی آخرت واسطے تانوں سدیا ہے کہ اپنا آخرت سیدھا کر لو، اپنی قبر سیدھی کر لو، اپنا حشر سیدھا کر لو۔ اور میں اصلی تے نسلی اولاد اوہی ماننا ہے جڑی ماں باپ دے جان تو بعد بھی انہاں دی آخرت دا سوچا، کیونکہ ماں باپ نے اولاد دا ساری عمر سوچیا ہوندا ہے تے او اولاد ٹکے دی بھی نہیں جڑی جیوندیاں بھی ماں پیو نہیں پوچھ دی تے مویاں بھی نہیں پوچھ دی، او اولاد کسے کم دی نہیں۔ ہاں میں سیدھی گل کرنا وچ غصہ نہیں کرنا، گلاں سیدھیاں تے کھریاں کرنیاں میں۔ اولاد اوہی کم دیے جڑی ماپیاں نو مرن تو بعد بھی یاد رکھے تے جیو دے، تے جنہ تسی برادری نو مرن تو بعد رجاؤندے جے نا ماں پیو مرن تو بعد، تے جے کدی تسی زندگی چ ماں پیو نو اینا کھوا لو نا تے تسی ولی اللہ ہو جاؤ۔ اے مائی باپ تہاڈا پیر خانہ ہے، اچھی بولو، اے تہاڈا پیر خانہ ہے۔ اے وہ پیر خانہ ہے جدوں تینوں اجے کسی چیز دی پہچان نہیں سی تے ماں باپ نے تینوں کلمے دی پہچان کرا دیتی ہے۔ اور میں جوید بھائی نو جدوں دا بھائی بنایا، بھائی تنویر نو، انہوں نے پوچھ لو، میں یہ ہوئی گلاں انہوں نے کہندے رہنا ہو، کچھ اپنی آخرت لی کرو، کچھ اپنے وڈیاں لی کرو، وہ تانوں اینا کچھ انہاں دی زمین دے گئے نے تے تسی انہاں لی کچھ کرو۔ میری جتھے کوشش ہوندی نا، کل ایک 90 سال دی اماں جٹی شکرگڑھ دے علاقے چ میں زور والے میری تقریر سی تے میں اماں نو کہا 90 سال دی عمر، میں کہا اماں تینوں قبر چ بڑی پھینٹی لگنی، تینوں ڈسکاں پھرنیاں، روٹا ویٹر پھرنے، ہاں وے مولوی کس طرح دیاں گلاں کرن۔ میں کہ اماں انجی ہے، تیری اینی پیلی ہے تے تو اج عمرہ نہیں کر سکی، 90 سال عمر ہو گئی تے تیری اینی پیلی ہے۔ تے او دے منڈیاں کہا جی مولوی جی اسی ہن انشاءاللہ کراواں گے۔ او ویرو اینے تسی بیٹھے ہو، اپنی آخرت لی سوچو، جنی مرضی جائیداد بنا لو، اولاد خوش نہیں جے ہوندی، وہ خیر تے ہی کہندی ہے تو کیتا کی ہے، بولو تے صحیح ہے، وہ کچھ کہندی۔ میں کروڑ پتی فوجی صاحب، تہاڈا کی نام سی؟ ارشد صاحب، لاما صاحب، میں کروڑ پتی بندے ویکھے جنہ دے کمرے چ اولاد نہیں جاندی، انہوں نے نوکر روٹی پھڑا کے جاندے، ترس دے نے اولاد آن کے روٹی دے کے جاوے پر نصیب نہیں، تے نوکر پانی پونی دیندا تے پیشاب شب کروندا ہے۔ تے مینوں آندے نے مولوی جی تہاڈی تقریر سن لی تے رو لیا ہے کہ قسمت ہی گزر گئی، ساری عمر گوا لی۔ تے میں تانوں بھی اج ایک گل کہن لگا ہے، بس کر میاں محمد بخشا تے موڑ قلم دا گھوڑا، دنیا دے کام تے مکنے نہیں تے ورکا رہ گیا تھوڑا۔ اے دنیا دے کام نہیں جے مکنے۔ عرض کرنا چاہ رہا ہوں مسلمانوں، جڑا میں آج موضوع تیرے سامنے بیان کرنا ہے، آج ویرا 99% لوکاں چ بیماری پھیل چکی ہے۔ میں ویرا تیرے سامنے موضوع بیان کرنا ہے کہ نیکی کسے دی بھولنی نہیں چاہیے، نکی تو نکی نیکی ہوئے، او دا بدلہ دینا چاہیے ہوئے، او دا احسان چکاونا چاہیے ہوئے۔ نیکی جڑا بھول جاندا ہے، احسان فراموش ہے۔ قرآن آندا ان رحمت اللہ قریب من المحسنین، قرآن اندہ واللہ یحب المحسنین۔ ہر
جزاء الاحسان الا الاحسان فبأي آلاء ربكما تكذبان تعاونوا على البر والتقوى خالق کائنات نے فرمایا دنیا دیتے والا اثر ان الانسان لا فی خسر الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. اللہ نے قسم کھا دیے مینوں قسم زمانے دی لوگ گھاٹے چنے الا مگر او کون الا الذین آمنوا جڑے ایمان لے آئے وعملوا الصالحات انہاں نیک عمل کیتے اور حق دی تلقین کر دینے اور ویراس نہ جو انہوں دکھ آوے انہوں صبر دی تلقین کر دینے. جننے بیٹھے جے حج دا موضوع جے پلے بنو گے انشاءاللہ تو کدی کسے دی نیکی نہیں گوائیں گا. ہن پرا دی نیکی جناب یاد نہیں رکھن دیا, ہمسایہ دی نیکی یاد نہیں رکھ دا, اولاد ماں پیو دی نیکی یاد نہیں رکھ رہی, ماں پیو اولاد دی نیکی یاد نہیں رکھ رہا, نوکر مالک دی نیکی یاد نہیں رکھ رہا, مالک نوکر دی نیکی یاد نہیں رکھ رہا. جیڑا استاد ہنر سکھاوندا ہے منڈا نال دا شٹر چوک کے بہ جاندا ہے او دی گاہکاں نوں آندا ہے میرے استاد نوں آوندا کی ہے تسی میرے کو کم کراؤ. او بولو تے صحیح بولو اے نمک رامی شروع ہوئی ہے کہ نہیں. اس موضوع دی لوڑ ہے بڑی. میں تہاڈے کول اج جنی تقریر کرنی نا میں تہاڈا ذہن پکا دینا اج انشاءاللہ تسی سبق لے کے جاؤ گے اس تقریر دے وچوں. بیٹا بیٹھتے جاؤ سارے. عرض کرنا چاہ رہا مسلمانوں جلسہ بھائی جوید جدوں بھی رکھنا دن ہی رکھنا کرنا ویکھو نا کڈے سوکھے لوگ پہنچ گئے نے اور دنے جناب حالات نہ اینی لائٹ دا انتظام کرنا پیندا ہے کس طرح نہ بھی سوکھے طریقے نال لوگ پہنچ گئے. رات نو اللہ جاندا وے رات نو جلسہ ہوے تے ہو جے رستیاں چ لوگ آنا پسند نہیں کردے اور میں دیکھیا وے کہ اج کملی والے دے نوکر آئے نہیں تو عزیزاں نے من ایسی تو کوئی بات نہیں کراں گا جنرال طہار دی توہین ہوے صحاب نبی دی توہین ہوے آل نبی دی توہین ہوے استغفر اللہ معاذ اللہ الیاذ باللہ لا حول ولا قوت الا باللہ. میرے رب کریم نے فرمایا اے وضحا دے چرے والیا واللیل دیاں زلفاں والیا مازاد دے قادر والیا حال نشا دے سینے والیا سراج منی دے چرے والیا بدر منی دے مقام والیا حامیم دے کنر والیا طہ دی شان والیا مزمل دی کمنی والیا مدثر دی چادر کے سون والیا وما رمیت رمیتا ولیکن اللہ ارماد دینے پاک مالیا وما ینطق عن الہوا دیاں پاک بنیاں والیا قدن را تقلب وجہ کا فی السماء دے چرے والیا یاسین والقرآن الحکیم دے تاج والیا. کمنی والیا سونیا محبوبہ فرمایا جی رب جلیل حکم کیے مسلمانوں عرض کرنا چاہ رہا میں آل طہار ماننے والوں میرے کمنی والے محبوب دے نوکرو سرکار مدینہ دا کلمہ پڑھنے والے ہو عرض کردہ کافر بھی نیکی یاد رکھ دا جے مسلمان دی نیکی پلا رہا ہے تے کافر بھی نیکی یاد رکھ دا دلیل دین لگا ہے. میرے نبی مدینہ طیبہ تے مکہ مکرمہ ساری کائنات دا سردار اپنی زندگی گزار گیا ہے. مکہ مکرمہ چجے میرے نبی نے نبوت دا اعلان نہیں کیتا. میرے نبی بہت بڑے تاجر سن. ایک دن میرے نبی اپنے شاگرد نوں کہندے نے اپنے نوکر تے غلام نوں کہندے نے میں کام چلاں وی میرے مگروں گاہک آ جے موت تے گاہک دا پتہ کوئی نہیں گا کیڑے والے آ جاوے اگر گاہک آ جے اونوں سودا دین لگیا چیز دا نقص دسنا وی ایدی قیمت وکھ وکھ دسنی ہے. میرے نبی چلے گئے نہیں واپس آئے نہیں. مسلماناں دے نبی نے آ کے پوچھیا وے اجے سرکار نے نبوت دا اعلان نہیں کیتا بیلیا سودا ویک گیا ہے جی آقا ویک گیا وے اے کملی والیا ویک گیا وے. میرے نبی فرماندے نے کنے دا ویچے آئے سونیا اینے دا ویچے آئے قیمت بھی زیادہ وٹی ہے. کملی والے نے فرمایا انہوں نقص دسیا جی کہندا سونیا کوئی نہیں. میرے نبی دا اپنا جی چہرہ نا جی سرخ ہو گیا. میرے نبی فرماندے نے تو اودے نال دھوکھا کیتا ہے مینوں دس او بندہ گیا کدھر نوں ہے.
اللہ جاندا وے کیا منظر ہوئے گا اجے میرے نبی نے نبوت دا اعلان نہیں کیتا مازاق دے کاجل والے نبی نو ماننے والا میرے نبی او دے مگر چلے گئے نے مینوں حجرے چ ایک آرتی وکھاؤ ایک دکاندار وکھاؤ 1000 دا نوٹ انعام دواں گا کوئی دسے جڑا گاہک آوے اودے نال کوئی دھوکھا نہیں کردا تے آندا ہے جاؤ مگر جاؤ گاہک دے کیوں جی اے نال دھوکھا ہو گیا ہے ایتھے لگی دال ویسن بنا کے ویچ دیندے نے چھولے لگ جن تے ویسن بنا کے ویچ دیندے نے اللہ معاف کرے ویکھو نا کی نہیں ہو رہا میرا گلاں بازاراں بھریاں پیاں نے میرے نبی جا رہے نے جدوں قافلہ مل گیا وے سرکار نے میں قافلے والے ذرا ٹھہرنا انہاں سمجھیا سودا چوری دا ہے جڑا کو مالک مگر آ گیا وے کہندے بھی اے اونٹ کتھوں لے آوے کہندے جی اسی مکیوں لے آوے اینے دا اونٹ لے آوے میرے نبی فرماندے نے کنے دا جی اینے دا آپ فرماندے نے پھر کہندے جی ساڈے نال دھوکھا ہو گیا وے اے 2 میل چلدا ہے اے دا پٹھا کمزور ہو جاوے نسی سارے قافلے والے پریشان ہو گئے ہیں میرے نبی دیاں اکھاں ڈلن لگ پیاں کہندے جی تسی کیوں روئے جے کہندے ساڈی وجہ تو سارا قافلہ پریشان ہویا وے بڑی مصیبت تساں ٹھائی ہے اگر وہ تانوں صحیح گل دس دو تساں کدی بھی نہیں سودا نہیں لینا سی کہندے نے ہن جا سودا واپس کر دو یا پیسے لے لو یا ادھی قیمت لے لو کہندے نے گل سودے دی نہیں تیرے جے پت جمن ماواں کدرے کدرے کوئی سونیا تیرے جے ایسا زندگی چ نہیں ویکھیا پہلی تے دنیا چ بندہ ویکھیا وے جڑا مگر آن کے کہہ رہا ہے کہ میں جناب معافی چاہنا ہی تہاڈے نال دھوکھا ہو گیا وے میری وجہ تو پریشانی آئی ہے میرے ماں جی نوکر نے تانوں یہ چیز دے دیتی ہے جدوں اینی گل کر دے پے نہیں مسلمانوں عرض کرنا چاہ رہا میں میرے نبی مکے آ گئے نہیں عرض کردا پیا میں سال پیا نہیں میرے نبی نے نبوت دا اعلان کر دیتا عرض کردا پیا میں گل اس بستی چ پہنچ گئی جنہاں نے میرے نبی نے مگر جا کے نیکی کیتی سی کہن لگے ادھے قافلے والے اسی ویکھ کے مناں گے کہ ایک محمد نامی بندہ مکے چ آیا ہے انہیں نبوت دا اعلان کر دیتا ہے کہ میں رب دا آخری رسول بن کے آیا میں جلے فرمایا دے کان چ آواز پئی جس نال سودا مصطفیٰ نے کہا کہ کیتا کہ سودا واپس کر دے جدوں کنا چ آواز پئی کہندا سجنو تساں ویکھنا تے تاڈی مرضی جے گل ویکھن دی ہے تے ویکھ تے اج تو کئی سال پہلے ہی لیا سی جیڑا بندہ بندے نال دھوکھا نہیں کردا اپنے رب نال بھی دھوکھا نہیں کر سکدا اللہ جاندا کافر نے مصطفیٰ دی نیکی یاد رکھی کہندے نے اصلا نال جے نیکی کریے تے او نسلاں تک نہیں بھول دے بے نسلاں نال نیکی کریے تے او پٹھیاں چالاں کھلے دے جنہاں نال اس نیکی کریے ذرا دھیان میرے ول اللہ جاندا کنے مسلمان بیٹھے نے جے اج دا موضوع پلے بن لیا جیلاں کچہریاں تو تہاڈی جان چھڑ جائے جڑے نسلی بندے ہوندے سی نا پرانے وڈیرے پٹی صاحب مگر لگیا کہہ کے مردے سن کی نام سی تہاڈا محمد منشا صاحب کہن مر لگیا پتراں نو کہندے سی پترو میں مر چلا جے تے فلانے بندے دی ساڈے نال نیکی ہے تے جے کدی او دے نال کوئی تہاڈی سر باں پے جے ہولی ہولی لڑائی ہو جے تے او دے ول نہیں جے ویکھنا او دے وڈے دی نیکی ویکھ کے تے او دے نال متھا نہیں جے لاؤنا اے وڈیرے بندے مر لگیا کہندے ہوندے سی آج کل دے وڈیرے تے بڑے امترے نے مر لگے آندے میرا فلانا منہ نہ ویکھے فلانا میری منجی نو ہاتھ نہ لائے فلانا جنازہ نہ پڑھے فلانے نو فون نہ کرے گل ہے جی وہ پہلے جڑے وڈیرے سی نا وہ نسلی سن کیوں جی حضرت صاحب کی نام سی تہاڈا عبد المالک صاحب گل ہی ایمان والی اللہ جاندا مسلمانوں عرض کرنا چاہ رہے عزیزان من جدوں امام عالی مقام دینا پاک نو ماننے والوں بولو بھی میرا نبی مگر جا کے نیکی کردا تے انہاں کلمہ پڑھیا جے نہ کر دے تے انہاں کلمہ پڑھنا سی قرآن سچا حل جزاء الاحسان الا الاحسان
فبأي آلاء ربكما تكذبان والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات قرآن کہندا تعاونو علی البر والتقوی ہن ذرا دھیان نال گل سننی ہے جڑے نسلی ہوندے نے وہ احسان فراموش نہیں ہوندے نمک حرام نہیں ہوندے تے جدا کھاندے نے او دا ہی جناب اعلی گلا کردے نہیں جدے کول بیندے نے او دے گلے کردے گلاں سنن والیاں نے حضرت یوسف نبی بانو زلیخا دے گھر چ جوان ہو گئے نے جوانی دے ٹان پھٹن لگ پے نے ساڈے منڈیاں دے جوانی دے ٹان پھٹن مچھاں لین لگ پن انہاں دے کناں چ مرکیاں آ جاندیاں نے باواں تے لوگاں دیاں بیٹیاں دے بلیٹاں نال نام لکھن لگ پیندے نے انہاں منڈیاں دیاں والاں دی کٹنگ ویکھیا کرو کھوتا کٹنگ کراون لگ پیندے نے جویں کمیار کھوتے مندے سی پہلے وقتاں چ اوویں کھوتیاں واکوں اپنے سر مناون لگ پیندے نے اینی کو پوچھل چھڑ لیندے نے جویں لنڈے کھوتے دی پوچھل ہوندی لنڈی مجھ دی پوچھل ہوندی ہے اینے کو وال چھڑ لے اگے اے جی نواں فیشن نکلیا وے سنو میرے بچوں کدی پنڈاں چ تے انج دے کام نہیں سی ہوئے پنڈاں دے اندر کدی انج دے کام نہیں ہوئے سی انا للہ و انا الیہ راجعون اے گلاں بڑیاں قیمتی نے جے سمجھ جاویں ایمان تازہ ہوئے گا آج اللہ جاندا کیا منظر ہوئے گا حضرت یوسف علیہ السلام جوانی دے ٹان پھٹن لگ پے اینا حسن یوسف نبی دا سی اینا حسن یوسف پیغمبر دا سی اینا حسن پیغمبر دا سی جے کدی کوئی ویکھدا تے چھری نال ہاتھ کٹ لے پر خبر نہیں ہوندی سی اینا نبی دا حسن لوگ اینا مگن ہو جاندے سی او دے اندر عرض کرنا چاہ رہا میں خدو امام عالی مقام سیدہ شعیب علیہ جنہ دے نانا جان ماننے والوں حضرت یوسف نبی کھڑے نے ایک دن بانو زلیخا نے جنہیں پتر بنا کے پالے آؤ آج دیتے فریفتہ ہوں گی ہے شریعت نے کیا ہے جڑا بندہ لے کے پتر پالے وہ دے تو ہی پردہ کرنا فرض آؤ اے شریعت میں کھولوں گل نہیں کر رہا ہوں میرے محمد دی شریعت آؤ واقعہ یوسف پڑھ کے ویکھ لو قرآن چ لکھے آئے حضرت یوسف نبی نو زلیخا نے پتر بنا کے پالے آؤ عزیز مصر نے پتر بنا کے پالے آؤ ہن ذرا دھیان کریا جے بانو زلیخا اے دیتے جناب فریفتہ وے ہن اپنیاں کنیزاں نو آندی میں مر گئی اینے حربے استعمال کیتے نہیں اے یوسف میرے قابو نہیں آیا اے تے میرے وال ویکھدا ہی نہیں گا ہونا کیا تیرا زار خرید غلام ہی تو حکمن کہلا کہندی ہے بلا کے لے آؤں حضرت یوسف نبی پتر بیٹھ جو ہے تسی بہندے کیوں نہیں ہے دفعہ جو ایتھے بیٹھ جو جلدی آؤ تو کدے پی ٹی آئی دا تے نہیں گا دے ہون تسی لیا جائے میں بہنا پہنوں بیٹھ جو ایتھے جلدی کرو عرض کرنا چاہ رہا مسلمانوں امام الانبیاء دا کلمہ پڑھنے والے ہو میرے مدنی تاجدار حلیمہ دے تاجدار دا کلمہ پڑھنے والے ہو مسلمانوں حضرت یوسف صدیق پیغمبر 7 تھالیاں چو گزر دے پینے 7 کنیاں چو گزر دے پینے 7 بویاں چو گزر دے پینے تالے وج دے جا رہے نے بوے وج دے جا رہے نے یوسف پیغمبر پہنچ گیا بانو زلیخا دے کمرے چے اور سنو میرے بچوں لوگاں دیاں بیٹیاں دے نام اپنے موبائلاں تے لکھنے والوں وال پیپر بنانے والوں سکرین سیور لگانے والوں تو ساری برائی دا تمام خود کر لیں یوسف پیغمبر نو ساریاں چیزاں بانو زلیخا دی طرف ملن دیاں نے ساریاں چیزاں دے انتظام کر دی پئیے آندی ہے یوسف کالت ہیتا لگ میرے والوے میرے چ کمی کس چیز دیئے حضرت یوسف نبی دیاں آنکھاں ڈلن لگ پیاں کہندے نے بی بی میں اپنے مالک دیاں نیکیاں بھلیا نہیں جے میں اپنے مالک دیاں نیکیاں بھلیا نہیں عزیز مصر نے میرے تے بڑیاں نیکیاں کیتیاں جے کوئی کسے دے ڈیرے تے پٹھے پاندا ہے وہ بھی دھیان نہ سن لے جے کسے دے کار کوئی پڑھان جاندا ہے وہ بھی یہ مسئلہ دھیان نہ سن لے جے کوئی کسے دی دکان تے کام کردا ہے کار سبزی دین آوندا ہے وہ بھی گل دھیان نہ سن لے ویرا مالک دی عزت نو تکنا وی نہیں گا اے دلیل قرآن چ پیش کردا پیا میں حضرت یوسف نبی کی رون لگ پے دینے اللہ والیے میں اپنے مالک دیاں نیکیاں بھلیا نہیں
میں جان لرزا خا زمین کمزور ہوئی عرش رب داوی ڈولے کھان لگاؤ 4.5 پہیاں دے وچ یوسف پرا پرا ہاتھوں وکان لگاؤ 18 کھوٹے سکھیاں دے اندر حضرت یوسف پیغمبر ذرا گل بڑی وڈی رون لگ پے آندے بی بی میں بھلیا نہیں میرے بابل جایا نے مینوں ویچ دیتا میں ویکدا وکاندا مصر پہنچ گیا چھابے چ مینوں بٹھا لیا آندے نے اچے نسب والا اچے حسب والا لے لو ویرو بادشاہاں نوں لین دی کی ضرورت ہوندی او نوکر بھیج دیندے نے میں تے ایک نقطہ بیان کرنا ہوندا ہے جڑا عزیز مصر خود لینا ویکھیا کہ اوتھوں لنگن دیا سی کہندے نے اوتھوں لنگن دیا سی حضرت امام الانبیاء توجہ میرے ول رہن دو پانی دی نہیں سو دو امام عالی مقام حسنین دے نانا جانو ماننے والوں عزیز مصر گزردہ پہ آئے بچے تے نظر پہ گئی لال گودڑیاں چ سیانے جاندے نے لال گودڑیاں چ سیانے جاندے نے انہاں بردہ پروشاں دے بازاراں چ رب دا سجن ایک چھابے چ بیٹھا ہے بولو رب دا سجن ایک چھابے چ بیٹھا ہے بردہ فروشاں دے بازاراں ایدیاں بولیاں لگ دیاں پیاں میں عزیز مصر نے ویکھیا اینو پت دی بھوک بڑی سی عزیز مصر دا پت بھی کوئی نہیں تے تھی بھی کوئی نہیں ویرو اولاد دیاں بھوکاں بادشاہاں نوں ہی روا دیندیاں نے بڈھا باپ شعیب تے پت کوئی نہ ہیاں تیاں بکریاں 4 دیاں بھلا شعیب دا نہیں سی دل کردہ چکھا لذت ایش بہار دیا انہوں کون پوچھے تو کی کردہ تے مرضیاں رب غفار دیا در اصل کد دیاں گندیاں نے شانہ سمجھیاں نہیں کردگار دیا تے پتر دے مونوں کوئی ترس دائے کئیاں کل دولت بڑی ہے کوئی پیسے منگن والا نہیں ابو مینوں جی جی لہا دے تے کئیاں کل پتر بڑے نے وہ آندے ابو مینوں پیسے دے جیب چ پیسے دے واسطے کوئی نہیں گے کتے پتر دے مونوں کوئی ترس دائے بیٹیاں بیٹیاں چاہ دینا کتے بیٹیاں دا کوئی چاہ رکھ داؤ منڈیاں دی میڑ پاہ دینا کتے تیاں پتر ایتھے تولاں تک میرا بیلیے وہ دا 100-200 کلا پیلیے پت بھی کوئی نہیں تے تی بھی کوئی نہیں دعا کر اللہ اولاد عطا فرمائے اللہ دیاں مرضیاں نا عزیز مصر کو بادشاہی ہر لاداں تے بادشاہی ہو دیئے بولو کی دیئے قبضے ہو دے میں رون لگ پہ کہندے بھی ہے بچہ میں لینا ہے دل چ نیت آگئی سونا بڑا ہے پتر بنا کے پالانگا بردہ پروشان دے بازاراں یوسف نالے رو رہا تے نالے سنا رہا ہے کہندے نے بی بی میں بردہ پروشان دے بازاراں وکے آؤں عزیز مصر نے میرے تے نیکی کی تھی مینوں لے کے ملاں چا گیا پتہ نہیں لوکاں دے ڈنگر چارنے سی جے کو ہور لے جاندا پانڈے مانجنے سی پتہ نہیں کیڑیاں گلیاں چ یوسف رول کے جوان ہونا سی اج میری جوانی دے ٹان پھٹے نے تے ملاں چ پھٹے نے جوان ہو گیا ہے حضرت یوسف نبی دیاں آنکھاں ڈلن لا پیاں نہ روئے نہ روئے آندنے بی بی عزیز مصر نے پتر بنایا سونے کپڑے پوا دیتے جے میں ملاں چ جاواں سلام آندیاں نے جے میں گلیاں چ جاواں سلام آندیاں نے احرام مصر دے 12 دروازے میں جتھوں لنگا سلوٹ وجدے نے مینوں شاہی درباراں والی عزت مل گئی شاہی درباریاں دے اندر میرا مقام بن گیا بی بی ایک گل ہور سن لیں جنہاں دا میں پتر ہاں دن میں فرزند عیسیٰ نبی دا تے جس دی شان ہو چہری ابراہیم خلیل ربانا وہ جد مبارک میری
आंदे ने बीबी मेरा बाप नबी मेरा दादा नबी, मैं अपने मापियां दी पग नहीं रोल सकदा, बुढ़े बाबे दी पग नहीं रोल सकदा। यूसुफ पैगंबर दा ईमान कैसा है, क्या ईमान है। आंदे ने बीबी जेड़े मालक अजीजे मिस्र ने मेरे ते इन्ना तमाद कीता है, मैनू घर च बुला के रखिया है, पुत्र बना लिया है। हुण वीरो जरा सोचो ना, इन्ने बैठे जे इस मौके ते नेकियां कौन याद रखदा है। बानो ज़ुलैखा सामने खड़ी है, आंदी है कालत है ता लग वे यूसुफ मेरे वल वेख, सामने खड़ी है। तवज्जो मेरे वल भी इधर वेखो, कालत है ता लग यूसुफ मेरे वल वेख। आंदे ने बीबी काला माज़अल्लाह, बीबी मैं इस मालक दी भी खयानत नहीं कर सकदा, उस मालक दी भी खयानत नहीं कर सकदा। एनू नस्ली कहंदे ने, एनू असली कहंदे ने। परमांदे ने असला नाल जिन्ने की करिए ते ओ नस्ला तक नहीं भुलदे, बेनस्ला नाल की करिए ते ओ पुठियां चालां चल दे। हजरत यूसुफ नबी तो तेनू सबक ही मिलदा पिया है, वीरा किसी दी इज्जत नहीं तकनी, जिदा खाइए ओदी इज्जत नहीं तकनी। नमक हराम ना बनया कर, एहसान फरामोश ना बनया कर, किसी दी निक्की तो निक्की नेकी याद रखया कर। वे कैसा मंजर है, सामने अजीज हुसैन इस्लाम दौड़न लग पे, 7 दरवाजे खुल गए ने। बानो ज़ुलैखा कपड़ा खिंचिया फट गया है, अगे अजीजे मिस्र खड़ा वे। आंदी है पता की है, कहती तेरी इज्जत नु पिया है, बादशाह बड़े दनाउंदे ने, कहंदे ने कपड़ा यूसुफ दा फटिया ते गल तू कहनी पई है, ये ते गल मनन च नहीं आउंदी। कपड़ा ते यूसुफ दा फटिया फचा भी पिछों है। व शाहिदा शाहिद मिन अहलिहा, अल्लाह ने बिन बोलिया बच्चा घरों ही गवाही पवा देती। अजीजे मिस्र ने इज्जत बचाने वास्ते, इज्जत बचाने वास्ते अजीजे मिस्र ने बीवी दी इज्जत बचान ले यूसुफ परदेसी नू, परदेश दे अंदर रहने वाला वो शाला कोई परदेश ना थी। परदेश दी जिंदगी बड़ी औखी, कंध पीछे परदेश हुंदा वे, परदेश दी जिंदगी बड़ी औखी है। भाई तनवीर पट्टी इत्थे फैक्ट्री च रहा अफसर, इनू पुछया जो जेड़े परदेसी वसदे ने उन्हां दी जिंदगी किस तरह गुजरदी है। परदेश च जिंदगी बड़ी औखी गुजरदी है। तवज्जो मेरे वल करया जे, यूसुफ पैगंबर नू जेल भेज दिता। अर्ज करदा पिया मीरो, बादशाह ने अपनी बीवी दी इज्जत बचा लई। जिवें साडे मुल्क च हाजी इमरान खान साहब PTI दा मुर्शद पाक जेड़ा दी पार्टी च आ जाए, इंज समझे जिवें मां दे पेट चों हाजी जमे है। हाजी साहब दी पार्टी जेड़ा आ जावे मुर्शद पाक मान लवे इमरान खान तो बस फिर इंज ही है जिवें मां दे पेट चो हाजी जमे। तो जेड़े दूजियां पार्टियां च ने वो सारी अबू जाल दी लड़ी च होने। वाह बई वाह PTI वाले हो, कहता नहीं केड़ा वाशिंग पाउडर तुहाडे कोल है जेड़ा लाउंदे जे सारे गुनाह धुप जांदे ने, सारी करप्शन सारे पाप धुप जांदे। बल्ले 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 बल्ले, वाह मुंडियो ऐसे बंदे नूं मन्निया जे, मुर्शद ध्यान करया जे। अर्ज करना चाह रहा ध्यान करया जे, बड़ी वड्डी गल है। जे कोई पार्टी दा बैठा तो गुस्सा ना करे, मौलवी सब दा सांझा हुंदा वे, मैं मरम्मत करना हुंदा वे। ध्यान करया जे, गल बड़ी वड्डी, जिथे शरीयत दी गल आवे मैं थोड़ी जी रगड़ा ला देना हुंदा वे। अर्ज करदा पिया ध्यान करया जे, इमामुल अंबिया नूं मानने वालों, मेरे मदनी ताजदार दा कलमा पढ़ने वालों, इत्थे जरा तवज्जो नाल बात समझाना चाह रहा मैं, जिथे गल के सुना चाहना है। एक वक्त आया अल्लाह ने जेल चो यूसुफ नू साफ करके ते लियांदा अजीज़े मिस्र को ख्वाब भी दस दी। तवज्जो मेरे वाल, जिथे नुकता जोड़ना है, वाकया सुनाना मकसूद नहीं, अपने मौजू ना टच देना है। सामने खड़े ने कहते जनाब
जनाब ये खजाना किवें जमा होएगा? कहंदे मैनू वजीर खजाना बना दो। उन्हें वीरा सुनो, गैर मुल्क दे बंदे नू अपने मुल्क दा कोई वजीर खजाना नहीं बनाउंदा, पर अजीज़े मिस्र ने यूसुफ नबी नू क्यों बनाया? उन्होंने पता सी जेड़ा मेरी मानत च खयानत नहीं करदा वो मेरे खजाने दी भी खयानत नहीं करेगा। उन्हें कहा जेड़ा मेरी बीवी दी इज्जत नू दाग लाना पसंद नहीं ना कीता जिन्हें, ते वो खजाने नू भी दाग नहीं लाएगा। ऐसी नुकता ते उन्हें एडी वड्डी नेकी क्यों की यूसुफ नबी नाल? क्यों उन्होंने मुल्क दा वजीर खजाना बनाया? क्योंकि वो भी नस्ली सी। उन्हें भी कमाल गल करती। वो नस्ली नहीं होंगे, आंदे ने जात मलूक नहीं होंगी, रहत मलूक होंगी। जात मलूक नहीं, रहत मलूक। बंदे नू ना रहना सहना जड़ा बादशाह बना देंदा है। कहते सी ना कोई बंदा सी जेल च कैदी ते बादशाह नू घोड़े मिले तोहफे दे अंदर, तो खुरली ते बज्जे ते जनाब पूछल पहलाउन, तो कैदी बड़ा दना सी। उन्हें वेख के आख्या भी एक नस्ली है ते एक नहीं नस्ली। तो उन्हें जनाब बादशाह तक भट्टी साहब गल चलेगी, बादशाह तक गल कही। उन्हें आख्या इनू लियाओ भी। क्यों बई? उन्हें कहा जिन्हें दिते उन्होंने पूछो भी नस्ली कि नहीं। उन्हें उन्होंने पूछा हाँ बई। उन्हें कहा जी वाकई एक नस्ली है तो एक नस्ली नहीं। उन्हें कहा वो किवें? उन्हें कहा एक दी मां मर गई सी तो उन्होंने असीं खोती का दुध पियाया सी। तो उन्हें आख्या भी उन्होंने पूछो भी तू किवें सियाणिया नस्ली? उन्हें कहा मैं इवें सियाणिया सी कि एक पूछल सही लाउंदा सी ते एक बड़ा मारन दिया सी दरत्तियां ते ढिंगड़ा, ते मैं आख्या भी यह कोई अंतरी नस्ल दा है। कहता मैं सियान लिया उहदियां आदतां तो उहदे करतूतां तो सियान लिया भी यह कोई नस्ली नहीं गा। उन्हें कहा बादशाह ने यदी रोटी वधा दो भी, अगे एक रोटी कई दिन देंदे, इनू जनाब जी दो कर दो। वो दूजी बार जनाब बादशाह नू हीरे मिले, उन्हें हीरे फड़े हाथ च, एक गर्म होया एक ठंडा। उन्हें कहा एक नस्ली नहीं। अज मौजू है असलां नाल नेकी करी और नस्लां तक नहीं भुलदे। मैं अज जिहड़ी गल सुनाउणी ये तुहाडे ज़हन च बिठाउणा है कि निक्की भी कोई नेकी करे। बोलो भी हुण कोई नेकी किसी दी याद रखन दिया? हुण ते भाई सान परामोशी जिथे खांदे उत्थे ही गंद मारदे ने, उत्थे ही। अल्लाह माफ़ करे, दी जरूरत बड़ी है जिहड़ा मैं मौजू तुहानूं सुनाउणा। बेटा बैठ जाओ, गल सुनो। एडी वड्डी गल उन्हें कहा भी उन्होंने पूछो जिन्हें दिते ने। उन्हें कहा जी वाकई एक नस्ली है ते एक नस्ली नहीं, वो नकली है। उन्हें कहा वो किवें? उन्हें कहा उन्होंने पूछो जिन्हें तुहानूं दस्सिया। ਉਹਦੇ ਕੋਲ आए हाँ बई तेनू किवें पता लगा हीरा कैदिया एक नस्ली है ते नहीं? उन्हें कहा मैनू एवें पता लगा, मैं हाथ च फड़े इंज करके मैं हाथ च फड़े ना ते हाथ दी गरमैश एक हीरा गर्म होया ते नहीं, जेड़ा गर्म होया वो असली सी, बाकी मैं हिसाब ला लिया ये एवें ही है। उन्हें कहा दी दूसरी रोटी वधा दो। वो कैदी आंदा बादशाह जरूर किसी लांगरी का पुत्र है। उन्हें गल बादशाह तक पहुँच गई। उन्हें आख्या भी मैं धौन ही ला देनी है। इन्हें गल को की भी बादशाह लांगरी का पुत्र है। उन्हें आख्या वजीर ने भी बादशाह एडा दनाब बंदा आप मारते देना है, पर एक बुढ़ली नूं पुछ ही लईए। वो बुढ़ली को गए, बादशाह आंदा चलो लै आओ। वो आई आंदी पुत्र गल सच्ची करनी चाहिए है तू लांगरी का ही पुत्र? उन्हें आख्या मां गल की है? उन्हें कहा साडे मुल्क का जिहड़ा बादशाह मरिया सी ना, वो मर लग्या कह गया सी भी मेरी बादशाही उन्होंने देनी, मेरा धी पुत कोई नहीं जिदे तंदूर रोटियां दा मेरे घर दे सब तो नेड़े होवे। ते तेरे अब्बे दा तंदूर रोटियां दा घर दे नेड़े सी बादशाह दे, ते उन्हें जांदियां बादशाही देती उन्होंने। तो उन्हें बुलाया भी हाँ बई तू किवें समझिया भी लांगरी दा पुत्र आ? उन्हें आख्या भी बादशाहां दे काम हुंदे ने बादशाहां वर्गे, भी मैं एडी दनाई वाली गल दसी भी आ घोड़ा नस्ली ते नहीं, ते तेनू चाहिदा सी आंदा भी आ पूरा जिला काड़ा ही तेरा है। वो बोलो तो सही, ते तू अगों मैनू कह दिता जी एदी एक रोटी वधा दो, ते फिर मैं दूजी एडी दनाई वाली गल दसी ते फिर तू क्या दी रोटी वधा दो है? तू मैनू कोई नाम नहीं, तू रोटी वधा। मैं आख्या जरूर किसी लांगरी का पुत्र है। गल गल जिहड़ी रहत मलूक हुंदी है, जात मलूक नहीं। इंसान दियां आदतां बंदे नूं दसदियां कि किहड़ी नस्ल दा है, ओहदियां आदतां दसदियां। जो मेरे वाल गल समझाना, दना बंदे आदतां तो नोट कर लेंदे। पुत्र ध्यान कर इधर वेख, आदतां तो नोट कर लेंदे। अल्लाह जानदा वे यूसुफ नबी सामने खड़े नहीं, जदों वजीर खजाना सार है ते वेख्या ईमानदारी इन्नी है, बादशाह ने सारे मुल्क दा ही सर बना दिता है, पूरे मिस्र दा ही बादशाह बनाता। जरा फरमांदे ने असला नाल जे नेकी करिए
نسلاں تک نہیں بھول دے بے نسلاں نال کی کریے تے او پٹھیاں چالاں چالی دے الجزاء الاحسان الا الاحسان فبأي آلاء ربكما تكذبان قرآن کہندا پیا ذرا توجہ میرے ول یا یوسف نبی نو اللہ نے شان بخشیا اندر میں اپنے مالک دی عزت وال نہیں دیکھنا ہوں کنے مسلمان نے جڑے آج لوگوں اللہ معاف کرے جڑا کو اعتماد کر لے وہ دی عزت نو داغ لاؤندا ہے انہوں دوست عرض کردا پیا دنیا دے لوگوں آل طہار نو ماننے والوں احمد مجتبی محمد مصطفیٰ نو ماننے والوں میرے مدنی تاجدار حلیمہ دے تاجدار دا کلمہ پڑھن والے سن لا نہیں پہنے تو ہی دھیان نال سن لو میرے ویرا تو ہی دھیان نال سن لو جے نیکیاں دیاں گلاں دسن لگ پواں آ میں تینوں دساؤ دنیا دیتے نہیں میری پہنی تم ہی اپنے سر دے تاج نہ نیکیاں کری تاکہ وہ بھی آسان فراموش نہ ہوئے تیری مریدی قبر بھی یاد رکھے اے نقشہ بنن لگا میں میرے نبی کیوں کہندے ہوندے سی خینما مثل ختیجہ بیویاں تے اور بھی نے پر ختیجہ سی میرے نبی دی بیوی سیدہ ختیجہ جب تک زندہ رہیاں نبی پاک نے دوسرے نکاح دا سوچیا بھی نہیں دوجے نکاح دا کیا بھی نہیں دلیل دین لگا ہے غارِ حرا 2500 فٹ بلندی دیتے آؤ غارِ حرا 2500 فٹ بلندی تے میرے نبی کریم دی بیوی سیدہ ختیجہ روٹی لے کے بھی جاندی سی لے کے بھی آندی سی دودھ لے کے جانا مگر روٹی لے کے مگر جانا ساڈیاں ایتھے اللہ معاف کرے نال دے کمرے چ بندہ بیٹھا ہوئے تے دوجی ور آکھے اے فلانی چیز پڑا وے اترے ایک ورا مانگ لیا کر میں کڑی کڑی اٹھاں او بولو تے صحیح ہے وہ گل ہی سچی ہے اللہ معاف کئی ہوندے سر بنیا ہوندا وے اوتھے مورا پیا ہی کھا لا تے پھر ایہو جیاں تے پھر نہ بھول دیاں ہے جے بیوی جدی نیکی 2500 فٹ بلندی تے روز روٹی لے کے جانا تے پھر او دیاں قبراں کیویں بھول سکدیاں نے احتیاط کریا جے ایک دن نبی پاک دی سالی سیدہ حالہ نبی پاک دے گھر اندر آئیاں نے آپ دا دروازہ کھڑکیا نا میرے نبی اندروں روندے نکلے داڑھی ہنجوانا پری پئیے اللہ جاندا وے میرے بھائی عبدالرشید نبی دنیا تو گئے نے اللہ دی قبر نو جنت دا باغ بناوے بھائی بشیر صاحب میرے بھائی تنویر میرے بھائی منشا صاحب کیا منظر افتخار جوید کیا منظر ہوئے گا فوجی صادق صاحب کیا منظر ہوئے گا اس ٹائم اے بہلا میری نبی کریم دی بیوی سیدہ ختیجہ پاک دنیا تو چلے گئیاں نے نبی پاک دی سالی ایک دن کار ملن واسطے آئی دھیان کریا جے اسی تے رشتے چھڑ دینے ہیں نا بیویاں مار جن تے سورے چھڑ دینے آؤ ویرا ماما مار جاوے تے رشتے داری چھڑ دینے آؤ نان کے مار جن تے رشتے داری چھڑ دینے آؤ اے کیسا منظر دھیان کریا جے سیدہ ختیجہ دنیا تو چلے گئی ہیں میرے نبی اندروں نکلے اکھاں چوان سو نکل دے پینے داڑھی ہجوانا پرن نہ پئی سیدہ حالہ کہندیاں نے سونیاں روئے کیوں جے کہندے نے حالہ تیری آواز چ مینوں ختیجہ دی یاد آ گئی تیری آواز نے مینوں میری ختیجہ یاد کرا دیتی ہے پہنا دی آوازاں پہنا نہ ملدیاں ہوندیاں نے اینما مثل ختیجہ اصلا نال جن کی کریے نسلا تک نہیں بھول دے میرے نبی کریم نو ماننے والوں کیویں نبر بھولن ویرو تیری میری بیوی مہینہ بھوک پے جائے تے 17 گھراں نو دس دیندی صحیح مر گئے میں تے مر گئی دے گھر آ گئے ویکھنا ذرا سیدہ ختیجہ پونے 3 سال شیب ابی طالب چ بھوک کٹی اوئے ماڑے دی تھی ماڑے کر دین کٹے کمال نہیں ماڑے دی تھی ماڑے کر دین کٹے کمال نہیں تگڑے دی تھی ماڑے دین اب جی کار کٹے دین پھر کمال بندہ ہے ماں ختیجہ ویرا شام دیاں منڈیاں تک مشہور تاجرہ عورت تے ویرو میرے نبی نا پونے 3 سال ہتیاں کھان تے مجبور ہوگی سوک سوکے ویرا آنتڑیاں سو گئیاں ماں ختیجہ خیلہ میرے نبی نا رل کے چلن والی
اج ویرا بدر دا موقع ہے میرے نبی کریم دے سامنے قیدی نے انہاں قیدیاں چ میرے نبی دا جوائی ابو العاص بھی کھڑا ہے کہندے نے سونیا مینوں بھی معاف کر دیتا جائے آپ فرماندے نے تیرے کول کی ہے کہندے سونیا میرے کول اوے جدنا تاڑیاں بڑیاں محبتاں سی انج ہار کڈیا میرے نبی دیاں اکھاں انج ڈلیاں ہتھی جنہاں نوں دفن چا کریے مکی آس ندی بچھڑ گیا دے پل پل یاد ستاوے میں سنیا ہے بابا نیاز پٹی بڑا سخی بندہ سی کئیاں ماڑیاں دے تے سر تے ہاتھ رکھدا سی کئیاں نو کنگ دینی کئیاں تھوم دینا میں گلاں لوکاں کو سندا رہنا ہے ویرو آجو لوکی نیکیاں یاد بھی تے کر دینے نا میرے نبی دے سامنے ہتھی جنانو اپنا چکریے مکی آس ہونا دے بندہ مر جاندہ ہے بندے دیاں نیکیاں نہیں جے مر دیاں بندہ مر جاندہ ہے بندے دے چنگے عمل نہیں جے مر دے ہتھی جنانو دپنا چکریے مکی آس ہونا دے بچھڑ گیا دی پل پل یاد ستاوے اللہ جاندہ میرے نبی کہندے نے ابو العاص ہار مینوں پکڑا یار کہندے سونے نہ کدی روئے نہیں آپ فرماندے نے پترو اے تاڑی ماں ختیجہ دا ہار ہے تاڑی پہن کول تاڑی ماں دی نشانی ہے جے کہو تے مکے واپس بھیج دیواں سنو سجنوں میرے نبی ایویں نہیں کیا کر دے سی خینامہ مثل ختیجہ مینوں ختیجہ دی مثل کوئی نظر ایک دن ماں عائشہ کہندی ہے سونیا تسی ایک بڈھی جی عورت دا تذکرہ کر دے رہندے جے میرے نبی آندے نے عائشہ آج تو بعد ایک گل نہ منہ نکلے دنیا دے تے ایک پاسے ساری دنیا دیاں نیکیاں ہون ایک پاسے ساری دنیا دیاں عورتاں دیاں نیکیاں تے جیڑے ختیجہ دے میرے تے سامنے میں محمد کریم پلا نہیں سکدا انہیں میرا اودوں ساتھ دیتا ہے جدو سارا مکہ میرا دشمن سی نبیاں دا سردار ہو کے اپنی بیوی دی نیکی نہیں پلیا تے اسی اپنی بڑی دی تعریف کر لگا مر جانے تے پھر رشتہ دار آندے نے رن مرید ہے یہ بڑی دی تعریفاں کردا ہے ماں دی رن مرید ہے بہناں دی رن مرید بہنے نبیاں دا سردار ہو کے اپنی بیوی دیاں نیکیاں اپنے یاراں نوں دسندا ہے بدر فتح کر لیا ہے فتح دے موقع تے میرے نبی دسن دے تاڑی ماں ختیجہ دی نشانی اس میری بیوی دیاں میرنا بڑیاں نیکیاں نے ہسی ایک دوسری دی نیکی بیان کرن لگے نے ساڑی توہین ہے کوئی سارنا سان کیتا ہے تے اسی کیوں اپنی بیزتی اپنے منہ کرائیے فلانے نے میرنا نیکی کیتی سی اور بولو انج چلن دیا کہ نہیں چلن دیا اسی اپنی توہین سمجھن انا للہ و انا الیہ راجعون عرض کرنا چاہ رہا مسلمانوں امام الانبیاء دا کلمہ پڑھنے والے ہو اللہ نیکی کرنے والا پیار کردا ہے ان رحمت اللہ قریب من المحسنین اللہ نیکی کرنے والا پیار کردا ہے ہاں ویکھ جنہاں نیکیاں کیتیاں ہون وہ کدی بھول دے نہیں عرض کرنا چاہ رہا میں آ تیرے سامنے میں نقشہ رکھ دیواں حضرت یونس جی موسیٰ پیغمبر کھڑے نے ہر دن دا پیدل سفر کیتا ہے کتے پانی لبا تے کتے نہیں لبا کتے پتے کھا کے گزارا کر رہا پھر سفر کر دے مدین دے کنویں تے پہنچ دے پینے سامنے ویکھیا بنی اسرائیلیاں نے اپنیاں بکریاں نو پانی پیایا بچیا کچیا روڑ دیتا وے سامنے شعیب پیغمبر دیاں بچیاں دیاں بکریاں نے جیباں رگڑ دیاں پیاں جویں اچھے بچے چ پیرا موٹر چل دی پئی ہے پانی جناب والا پاسے پیا ہوندا ہے نا او کھریاں دے وچ جیباں پیاں رگڑ دیاں نے موسیٰ نبی دی نظر پے گئی ہے کہندے نے کالا ما خطبو نہیں میری بہنوں جوان بیبیاں دا تے کی کام ہے اے نہ رویاں آندیاں کینے وابونا شیخ الکبیر تینوں
ਭੁੱਲ ਗਈਆਂ ਦੁਨੀਆ ਦੇ ਉੱਤੇ ਧੀਆਂ ਦੀਆਂ ਨੇਕੀਆਂ ਅੱਜ ਬਾਬਲ ਧੀਆਂ ਦੀਆਂ ਨੇਕੀਆਂ ਭੁੱਲ ਗਏ ਮੈਂ ਵੀਰਾ ਤੇਰੇ ਸਾਹਮਣੇ ਨਕਸ਼ਾ ਰੱਖਾਂ ਪੁੱਤ ਕਪੁੱਤ ਹੋ ਜਾਂਦੇ ਨੇ ਧੀਆਂ ਮਾਪਿਆਂ ਦੀਆਂ ਬਿਮਾਰੀਆਂ ਸਾਂਭ ਲੈਂਦੀਆਂ ਨੇ ਧੀਆਂ ਮਾਪਿਆਂ ਦੇ ਦੁੱਖ ਨਾਲ ਸਾਰੀ ਰਾਤ ਨਹੀਂ ਸੌਂਦੀਆਂ ਸਾਰੀ ਰਾਤ ਬਾਬਲਾਂ ਦੇ ਕੋਲ ਬੈਠੀਆਂ ਰਹਿੰਦੀਆਂ ਵਾਰੋ ਵਾਰੀ ਕਹਿੰਦੀਆਂ ਨੇ ਬਾਬਲ ਦੇ ਕੋਲੋਂ ਨਾ ਉੱਠੀ ਦੂਜੀ ਭੈਣ ਫੇਰਾਂ ਦੀ ਮੈਂ ਸੋਣਾ ਤੂੰ ਨਾ ਉੱਠੀ ਤੈਨੂੰ ਧੀਆਂ ਜਮੀਆਂ ਦੀਆਂ ਨੇਕੀਆਂ ਭੁੱਲ ਗਈਆਂ ਤੂੰ ਮਰਲੇ ਲਾਏ ਤੇ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਨਾਮ ਕੋਠੀਆਂ ਲਾਈਆਂ ਤੇ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਨਾਮ ਸੁਣ ਬਾਬਾ ਧੀਆਂ ਦੀਆਂ ਨੇਕੀਆਂ ਇੰਜ ਨਬੀ ਅੱਲਾ ਦਾ ਹੈ ਇੰਜ ਸ਼ੁਐਬ ਪੈਗੰਬਰ ਵੀਰਾ ਜ਼ਿਮੀਂਦਾਰ ਨੇ ਬੱਕਰੀਆਂ ਚਾਰ ਕੇ ਆਏ ਨੇ ਅੱਖਾਂ ਜਵਾਬ ਦੇ ਗਈਆਂ ਨੇ ਵੀਰੋ ਖੁੰਡੀ ਪੜੀ ਤੇ ਨਬੀ ਅੱਲਾ ਦਾ ਰੋ ਰਿਹਾ ਹੈ ਜਵਾਨ ਬੇਟੀਆਂ ਆ ਗਈਆਂ ਆਂਦੀਆਂ ਵੇ ਬਾਬਲ ਕਿਉਂ ਰੋਣਾ ਆਂਦੀਆਂ ਨੇ ਪੁੱਤਰੋ ਅੱਖਾਂ ਜਵਾਬ ਦੇ ਗਈਆਂ ਬੱਕਰੀਆਂ ਚਾਰਨ ਵਾਲਾ ਪੁੱਤਰ ਕੋਈ ਨਹੀਂ ਧੀਆਂ ਉਂਝ ਜਵਾਨ ਨੇ ਇੰਜ ਕਰਕੇ ਬੇਟੀਆਂ ਰੋਣ ਲੱਗ ਪਈਆਂ ਕੱਪੜੇ ਦਾ ਪੱਲੂ ਪਕੜਿਆ ਆਪਣੇ ਬਾਬੇ ਦੇ ਹਿੰਜੂ ਸਾਫ਼ ਕਰਦੇ ਮੈਂ ਰੋ ਪਿਆ ਤੂੰ ਰੋ ਪਿਆ ਵੇ ਤੇ ਜਿਹਦੇ ਸਾਹਮਣੇ ਬਾਪ ਦੀਆਂ ਅੱਖਾਂ ਜਵਾਬ ਦੇ ਜਣ ਅੱਲਾ ਨਾ ਕਰੇ ਅੱਲਾ ਨਾ ਕਰੇ ਅੱਲਾ ਨਾ ਕਰੇ ਤੂੰ ਕਰੋ ਕੰਮ ਤੇ ਜਾਵੇਂ ਵਾਪਸ ਆਏ ਪੁੱਤਰੋ ਮੈਨੂੰ ਦਿਸਣੋਂ ਹਟ ਗਿਆ ਏ ਧੀਆਂ ਰੋਣ ਲੱਗ ਪੈਣ ਗਈਆਂ ਪੁੱਤਰ ਰੋਣ ਲੱਗ ਬਣ ਗਏ ਅਬਦੁਲ ਕਾਦਰ ਘਰ ਦਾ ਟੱਬਰ ਸਾਰਾ ਰੋਣ ਲੱਗ ਪੈਗਾ ਯਾਰ ਚੰਗਾ ਭਲਾ ਮੇਰਾ ਬਾਬਾ ਗਿਆ ਕੀ ਹੋਇਆ ਮੇਰੇ ਬਾਬੇ ਦੀਆਂ ਅੱਖਾਂ ਜਵਾਬ ਦੇ ਗਈਆਂ ਨੇ ਲੋਕੋ ਮੰਜ਼ਰ ਹੀ ਕਰਦੇ ਬਦਲ ਜਾਂਦੇ ਨਬੀ ਅੱਲਾ ਦਾ ਕੀ ਮੰਜ਼ਰ ਹੋਏਗਾ ਆਂਦੇ ਨੇ ਪੁੱਤਰੋ ਅੱਖਾਂ ਜਵਾਬ ਦੇ ਗਈਆਂ ਬੱਕਰੀਆਂ ਚਾਰਨ ਵਾਲਾ ਪੁੱਤਰ ਕੋਈ ਨਹੀਂ ਇਹ ਤੁਸੀਂ ਇੱਥੇ ਬਹਿ ਕੇ ਰੋ ਪਏ ਇਹ ਬਜ਼ੁਰਗ ਰੋ ਪਏ ਨੇ ਕਿੰਨੇ ਮੰਜ਼ਰ ਨੇ ਅੱਲਾ ਜਾਣਦਾ ਹੈ ਇੱਥੇ ਬਹਿ ਕੇ ਰੋ ਪਏ ਹੋ ਕੈਸਾ ਮੰਜ਼ਰ ਹੋਏਗਾ ਆਂਦੀਆਂ ਵੇ ਬਾਬਲ ਇਹ ਰੋਣ ਦੀ ਕਿਹੜੀ ਲੋੜ ਇੰਜ ਕੱਪੜੇ ਦਾ ਪੱਲੂ ਪਕੜਿਆ ਹੈ ਆਪਣੇ ਬਾਬੇ ਦੇ ਹਿੰਜੂ ਸਾਫ਼ ਕਰਦੀਆਂ ਨੇ ਆਂਦੀਆਂ ਵੇ ਬਾਬਲ ਇਹ ਰੋਣ ਦੀ ਕਿਹੜੀ ਲੋੜ ਜੇ ਪੁੱਤਰ ਨਹੀਂ ਤੇ ਕੀ ਹੋਇਆ ਅਸੀਂ ਤੈਨੂੰ ਪੁੱਤ ਬਣ ਕੇ ਵਿਖਾ ਦੇਵਾਂਗੀਆਂ ਅਸੀਂ ਪੁੱਤ ਬਣ ਕੇ ਵਿਖਾ ਦੇਵਾਂਗੀਆਂ ਅੱਜ ਵੀ ਮੈਂ ਵੇਖੀਆਂ ਲੋਕਾਂ ਦੀਆਂ ਥਾਪੀਆਂ ਥੱਪ ਕੇ ਮਾਪਿਆਂ ਦੇ ਮਾਣ ਉੱਚੇ ਕਰ ਦਿੰਦੀਆਂ ਨੇ ਲੋਕਾਂ ਦੇ ਭਾਂਡੇ ਮਾਂਜ ਕੇ ਮਾਪਿਆਂ ਦੇ ਮਾਣ ਉੱਚੇ ਕਰ ਦਿੰਦੀਆਂ ਨੇ ਉਹ ਤੈਨੂੰ ਧੀਆਂ ਦੀਆਂ ਨੇਕੀਆਂ ਭੁੱਲ ਗਈਆਂ ਐਵੇਂ ਤਣੀ ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਧੀਆਂ ਕਰ ਬਾਬਲਾਂ ਦੇ ਰਹਿਮਤਾਂ ਨੇ ਹੁੰਦੀਆਂ ਬਾਬਲਾਂ ਨੂੰ ਦੁੱਖ ਆਵੇ ਬੁੱਕ ਬੁੱਕ ਨੇ ਰੋਂਦੀਆਂ ਧੀਆਂ ਕਰ ਮਾਪਿਆਂ ਦੇ ਅਮਾਨਤਾਂ ਨੇ ਹੁੰਦੀਆਂ ਇੱਕ ਦਿਨ ਬਾਬਲਾਂ ਦਾ ਵੇੜਾ ਛੱਡ ਜਾਂਦੀਆਂ ਓਏ ਆਸਾਨ ਫਰਾਮੋਸ਼ੋਂ ਲੋਕਾਂ ਦੀਆਂ ਬੇਟੀਆਂ ਨੂੰ ਦੁੱਖ ਦੇਣ ਵਾਲਿਓ ਤੈਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ ਜਿਸ ਬਾਬਲ ਨੇ ਭਰੀਆਂ ਵਾਕੀ ਪਾਲੀਆਂ ਨੇ ਲੋਕ ਮੈਂ ਵੇਖੀਆਂ ਬੇਟੀਆਂ ਬਾਬਲ ਦੇ ਘਰ 'ਚ ਭਰੀਆਂ ਬਣ ਕੇ ਜਵਾਨ ਹੁੰਦੀਆਂ ਉਹ ਸਹੁਰਿਆਂ ਤੇ ਜਾ ਕੇ ਗਲੀਆਂ ਦੇ ਕੱਖਾਂ ਤੋਂ ਵੀ ਹੌਲੀਆਂ ਹੋ ਜਾਂਦੀਆਂ ਨੇ ਮੈਂ ਮੰਜ਼ਰ ਵੇਖੇ ਨੇ ਲੋਕੋ ਅੱਜ ਕਿੰਨੇ ਮੁਸਲਮਾਨ ਬੈਠੇ ਤੂੰ ਆਨਾ ਤੇਰਿਆਂ ਮਾਪਿਆਂ ਨੂੰ ਰੋਲਣਾ ਮਾਪੇ ਤੇ ਉਦੋਂ ਹੀ ਰੁਲ ਗਏ ਤੈਨੂੰ ਨੇਕੀ ਯਾਦ ਨਾ ਰਹੀ 20 ਸਾਲ ਉਹਨੇ ਪਾਲ ਕੇ ਜਵਾਨ ਕਰਕੇ ਹੁਜਰੇ ਸਕੂਲ ਛੱਡਣ ਜਾਣਾ ਤੇ ਲੈ ਕੇ ਆਉਣਾ ਇਹ ਕੋਈ ਸੌਖਾ ਕੰਮ ਨਹੀਂ ਉਹਨੇ 20 ਸਾਲ ਨੌਕਰੀਆਂ ਕੀਤੀਆਂ ਤੈਨੂੰ ਬਾਬਲ ਦੀਆਂ ਨੇਕੀਆਂ ਭੁੱਲ ਗਈਆਂ ਸੱਸ ਦੀਆਂ ਨੇਕੀਆਂ ਭੁੱਲ ਗਈਆਂ ਜਿਗਰ ਦਾ ਟੁਕੜਾ ਪਾਲ ਕੇ ਦੇਣਾ ਬੜਾ ਔਖਾ ਹੈ ਜਿਗਰ ਦਾ ਟੁਕੜਾ ਓਏ ਇੱਕ ਬੂਟਾ ਪਾਲ ਕੇ ਚੋਰੀ ਕੋਈ ਵੱਢ ਕੇ ਲੈ ਜੇ ਉਹਦਾ ਬੜਾ ਦੁੱਖ ਹੁੰਦਾ ਹੈ ਤੇ ਜਿਹੜਾ ਹੱਥੀ ਜਵਾਨ ਕਰਕੇ ਡੋਲੇ ਪਾਉਣ ਲੱਗਿਆ ਬਾਬਲ ਪਿਆਰ ਦੇਵੇ ਤੂੰ ਉਹਦੇ ਮਾਨ ਨੂੰ ਠੇਸ ਬਚਾ ਦੇਣਾ ਉਹਦੀਆਂ ਨੇਕੀਆਂ ਬਰਬਾਦ ਕਰਨਾ ਓਏ ਆਸਾਨ ਫਰਾਮੋਸ਼ਾ ਤੇ ਨਮਕ ਹਰਾਮਾ ਤੇਰੇ ਜੈਸਾ ਦੁਨੀਆ 'ਚ ਆਸਾਨ ਫਰਾਮੋਸ਼ ਕੌਣ ਹੋ ਸਕਦਾ ਹੈ ਜਿਹੜਾ ਸੱਸ ਨੂੰ ਗਾਲਾਂ ਦੇ ਸਹੁਰੇ ਨੂੰ ਗਾਲਾਂ ਦੇਵੇ ਕਿਆ ਮੰਜ਼ਰ ਹੋਵੇਗਾ ਅੱਲਾ ਜਾਣਦਾ ਹੈ ਅੱਜ ਦੱਸ ਜਾਵਾਂਗਾ
کہ نیکیاں کون یاد رکھدا ہے کیڑا مسلمان اس موضوع نو پلے بندا پیا ہے ویکھنا کار کر نمک حرامی کار کر احسان فراموشیاں نے میں ویکھیاں نظر دھیان میرے ول تیاں کر ماپیاں دے امانتاں نے ہوندیاں اللہ جاندا وے منظر کیسا ہے انہاں بیٹیاں دے معاملے کچھ اور ہوندے نے انہاں بابلاں نوں ویکھ جدوں ڈولے پاوندے نے پتھر دل دے کلیجے ہل جاندے نے جوان تیاں نوں پیار دے کے تورن لگیا ایویں نہیں تیاں دیاں وے بابل میریاں گڈیاں تیرے ول رہ گئیاں وے بابل میریاں گڈیاں تیرے ول رہ گئیاں لکھیا نصیباں دا میری جولی پہ گئیاں وے بابل میریاں گڈیاں تیرے ول رہ گئیاں لا جاندا میریاں بھی دو جمیاں نے میں منظر کیوں نہ درد نہ بیان کراں جوان بیٹیاں کرنیاں بڑیاں اوکھیاں نے انہاں دیاں عزتاں سامنیاں اس تو زیادہ اوکھیاں نے میں کہاں گا ہاتھ جوڑ کے جڑے بیٹیاں بھی آ کے لیاوندے نے او میرے سجنوں کسے دیاں نیکیاں بلاویں نہ انہاں بڑیاں اوکھیاں تے جبراں تیاں پالیاں ہوندیاں کدی موقع نہ دیویں کدی سس دا دل نہ دکھاویں کدی سورے دا دل نہ دکھاویں کدی کڑما دے دل نہ دکھاویں حل جزاء الاحسان الا الاحسان نیکی دا بدلہ نیکی ہوندا ہے تو انہاں نوں ویرا نیکیاں دے بدلے شار دینا ہے ذلیل کرنا ہے ذلت دا منہ کھانا ہے میں اپنیاں بیٹیاں نوں کہنا ہونا ہے رج کے کھیڈونا جے میں ستاواں جگا لن کدی نہیں غصہ کیتا میری او بیٹیوں رج کے کھیڈونا تھوڑے دن نے بابل دے کرج کھیڈنا ہے پھر کھیڈ مقدراں دی شروع ہو جانی ہے تیاں جمنیاں جوان کرنیاں اے کوئی میرا نہیں لوگ بابل ڈر دے تیاں دے نصیبڑے ہاں تو تیاں دے مقدرہ تو ڈر دے نے میرے مالک کسے نو دنیا تے تیاں دے دکھ نہ وکھاوی بیٹیاں جمیاں دے دکھ نہ وکھائی ماپیاں دیاں نینداں اڈ جاندیاں نے بابلاں دیاں ویڑا نینداں مکھ جاندیاں نے بابلاں دیاں بھکھاں اڈ جاندیاں نے تینوں پتہ درد دا کی ہوئے کیا منظر ہوئے گا ذرا دھیان کریا جے نا اللہ جاندا ہے دنیا دے اندر منظر وے آندے وے بابل رون دی کیڑی لوڑ نہ اج بھی میں منظر ویکھیا ہے ایتھوں ٹیلی فون جاوے وینیاں دے تے پینے تیرا بابل اللہ نو پیارا ہو گیا ہے رات ہی گڈیاں لے کے تر پیندیاں سارے راہ گڈی چوپاوے تیاں روندیاں ہوندیاں آ تیرا راجوال دور تے نہیں رات ترن تے 5 منٹاں چیتھے 10 چیتھے پر دوچے والے تردیاں کیوں ویرو لوکی پوچھ دے نہیں سمجھ جاندے کسے دی جمی آئی ہے اے سامنے کھڑیاں نے آندیاں میں بابل پریشان نہ ہوئیں اسی تینو پوت بن کے وکھاواں موسیٰ نبی کھڑے تے پوچھ دے پہنے آج بھی لوکی اللہ جاندہ رہان ہو جاندے اے ویخ موسیٰ نبی کھڑے پوچھتے آندے نے بیٹیوں ایتھے کیوں کھڑیاں جے پہنوں آندیاں نے بڑھا با ویر جوان ساڑا باپ بڑھا ہے ویر ساڑا کوئی نہیں تیتیاں ہوں جوان اسی کسے دے لاغے نہیں ہوندیاں اے بچیا کھچیا پانی پیا کے چلیاں جانیاں کڈی وڈی نیکی کر لگا نبی او کھلوتیاں نے کلے نے بوکا پانی دا کڑیا انہوں دیاں بکریاں نو پیایا تاوانو علل بر و تقوی نیکی دے کمہ چتاون کرنا اے مسلمانی ہے پانی پیایا تے کنڈی عرش والے دی کھڑکا دیتی ہے انہوں نے بھی نہیں کیا کوئی پتہ دس دو کوئی ویلی دا کوئی نمبر پردیسی سی کہہ سکتا سی کہ منو 2 بکریاں دو میں دودھ پی لواں میں پردیس چاہو انہوں نے پانی پیایا تے کنڈیوں دے واسطے کھڑکائی بابا بلاندا چل بلیا ہن اوتھے چلیے جتھے ہون سارے انے نہ کوئی ساڑی ذات پچھانے نہ کوئی سانو منے تے نیکی کیتی تے آندے ربینی لما انزلتا الیا من خیر فقیر آندے نے چھیڑو چھاڑو سب جنگل دے شام گرانو دانے
مینوں بھی میرے ربا لامی کتے ٹھکاویں تے نبی دیاں تیاں ویلے تو پہلو پہنچ گئیاں گھر تے باپ نو جو جان نو بنی مان تیاں ویلے تو پہلو آئیاں تے جنگر جنابے والا رجے زیادہ نے آندے نے جد مالیا ونڈا ویلا ہووے حضرت اٹھ کھلووے شعیب پیغمبر نال ہتھاں دے ہر بکری نو ٹووے بکریاں کچھ تو رجیاں ہی ڈٹھیاں تے کتھوں جے آجر جان پوچھن لگا او جائیاں کھولو اج ویلے تو پہلو آدھی ابا جی ایک نوجوان ملے آئے اکھاں نیویاں رکھیاں گلاں ساڑنا کیتیاں ویاں بندیاں جنہ بوکاؤ کلے نے پانی دا کڈ کے ساڑیاں بکریاں نو پہ آیا ہے تے ابا جی انہیں مزدوری بھی نہیں منگی عطا پتہ بھی نہیں پوچھے آؤ نبی بڑے دناؤں دینے آندے نے اینیاں بے گرزیاں نیکیاں کرنے والا کوئی پیغمبر ہی ہو سکتا ہے ایڈیاں بے گرزیاں جنہیں نہ کرداتا پتہ پوچھے ہے نہ مزدوری منگی ہے حل جزاء الاحسانی الا الاحسان فبأي آلاء ربكما تكذبان کیا منظر ہوئے گا حضرت ویرانا دی شعیب پیغمبر آندے نے بیٹیوں ایک میرے کو روے ایک کو دے کل جائے جی انہیں اصلا نہ نیکی کیتی ہے نسلی بول پہ آئے نسلی بول پہ کیویں آندے نے کڈی وڈی نیکی ہے کیا منظر ہے میں دیکھدا پیا میں اللہ جاندا وے مسلمانوں اے جنہ آدم کٹھا کیتا ہے 5 مولوی بلائیے آدم انہاں نہیں کٹھا ہوندا تے سر چڑ چڑ کے بیٹھے نے اللہ جاندا میں ویکھ رہا ہوں تھر اکھ اشکبار سر نہیں ہلدے پے دلاں چ گل اتردی پئی ہے کیا منظر ہے اساں تے صرف بیان کر رہے ہاں تے لوگ سر نہیں ہلا رہے تے سامنے شعیب نبی دا اللہ دا ہے سامنے کی آندے نے نبی یادوں کا لے اجریاں کا اجرامہ سکی تالانا جلدی جاؤ نا میریو بیٹیو انہوں کہنا میرا بابا مزدوری دینا چاہتا ہے جڑا اپنے نوکر نو مزدوری لیٹ دینا ہے کدی کریانے والی دکان تے جاویں جدوں کیوں لین جاندا ہے کریانے والا انہوں 900 گلاں کردا ہے اور کل جے تیرے پچھلے مہینے دینی آئے تینوں کتھوں دے ماں اللہ جاندا مزدور دی مزدوری نہ روکی اور سن لو انہیں تیرنا بڑیاں نیکیاں نے مزدور کام نہ کرے تیری فصل کیویں تیار ہوئے گی مزدور کام نہ کرے تیری ہٹی کیویں چلے گی اور مزدور نے تیرنا بڑیاں نیکیاں کیتیاں مالک نو چاہیے مزدور دی تنہا چو دیہڑی نہ کٹے کیڑے بندے نو کام نہیں پیندے زیوندیاں کام پہ ہی جاندے نے او دے ویرا 200 نہ تیرا محل نہیں پینا 500 نہ مال نہیں پینا وہ دی ایک دن دی روٹی پک جانی ہے انج دیاں گلاں مولوی نکھیڑ دینے میں تیرے سامنے نکھیڑن دے آئے سجنوں میرا مشن ہے جتھے تقریر کرن جاواں گھراں دے کار سدھر جن کسے غریب دا دیوا بل جاوے کسے دی جنگ دی روٹی پک جاوے موضوع انج دے تیار کردا رہنا ہے انج دیاں گلاں کردا رہنا تقریراں چ کسے غریب دا کام بن جاوے نا خالی بڑی وڈی کرنا چاہ رہے ہیں وہ ایتھے مزدور کام نہ کرے مہینہ چ ایک چھٹی کرے تو دیہڑی کٹ لینا میں تیری او دیہڑیاں نہ کی بننا ہے تینوں مالک نے لکھاں دتے او مزدور کام نہ کر دے میں وینا تیریاں فیکٹریاں کیویں چلدیاں تیرے مکان کیویں بندے مزدوراں نال بہاراں سجا کھبے نو توندا ہے کھبا سجے نو توندا ہے اے ویکھنا دھیان چاریاں نے ایڈے ادب نہ چلیاں نے موسیٰ نبی کھڑے نے وے ویر میرا پانی پیا میرا بابا مزدوری دینا چاہتا ہے موسیٰ اجر نہ لینا چاہوے پر بھوک نے بہت ستاؤ اگے لاگو بی بی تر دی موسیٰ مگر صدا
اگے اگے بی بی تے پیچھے پیچھے موسیٰ نبی ہے حل جزاء الاحسانی الا الاحسان نیکی دا بدلہ نیکی ہوندا ہے ہوا دا جھونکا آیا آندے نے پنڈلی ننگی ہو گئی پین تو پیچھے چلی میں اگے چلاں گا ویر تینو راہ کون دسو کہندے نے جوڑی چ وٹے پالا راہوں پل جاواں وٹے مار دی مینوں راہ دس دی آئی میں پرائی عورت دی آواز سننا بھی پسند نہیں کردا کتے پہنچے جا پہنچے اس شہر دے اندر جتے شعیب نبی دی حویلی شعیب موسیٰ نو گھٹ کر ملیا جویں پرانے بیلی مل ملا کے نبی اللہ دے پوچھدا شعیب ربانا ولا کتھے پہنچے جا پہنچے اس شہر دے اندر جتے شعیب نبی دی حویلی مل لگی سن لو تیان مل ملا کے نبی اللہ دے پوچھدا شعیب ربانا جا پہنچے اس شہر دے اندر جتے شعیب نبی دی حویلی شعیب موسیٰ نو گھٹ کر ملیا جویں پرانے بیلی تے مل ملا کے نبی اللہ دے پوچھتا شعیب ربانا اے شخص آؤ تو کدھروں آیا کس طرف جانا موسیٰ کہے میں پردیسی میرا دیس نہ کوئی وچ پردیس آؤ پھر دیا تاڑی زیارت ہوئی ایک گل سن کے نبی اللہ دے ہنجو خوب بہائی تمہیں دکھی آؤ تے میں بھی دکھی آؤ آ دکھانو منڈ لئیے آئی نیکی دا مول پین لگا تمہیں دکھی آؤ تے میں بھی دکھی آؤ آ دکھانو منڈ لئیے بکریاں چارن والا میرا لڑکا بھی نہ کائیں کدی تمہیں پرا دے کار جا کے کیا ہوئے ویرا جے تم مارا ہے تے خیر ہے تم میں نو رشتے دی خیر پا دے اور تیرا مارا پرا تیرے کر آوی جاوے تو انوانا تیرے میرے لیٹر برابر نہیں تیریاں میریاں کٹھیاں برابر نہیں تیرے میرے مرلے برابر نہیں تیریاں میریاں کھنالا برابر نہیں لوگوں رشتے سارے دولت دے ہوگے رشتے سارے کھان دے ہوگے لڈو مک گئے یرانے ٹوٹ گئے لڈو مک گئے رشتے ٹوٹ گئے لڈو مک گئے تھلک مک گئے آج نیکی دا رشتہ کوئی نہیں رہ گیا کوئی نیکی دا حیا کرنے والا نہ رہ گیا آج ویکھنا بابل جائے خون دے دشمن بن گئے کیا منظر ہے اللہ جاندہ ذرا تیان کھرے آجے امام الانبیاء نو ماننے والوں منظر ہی کیسا ہے تیان کرے آجے آندے نے دنیا دیتے میں دنیا دیتے نو بیٹی دا رشتہ دینا ہے 8 سال بکریاں چاریاں حق مہرج تے 2 سال ہور چارے خدا تیرا پلا کرے میں سوال کرنا چاہنا ہے اور روٹی لبن دیا ہے رب روٹی دے انتظام کر دیتے نے کیوں انہیں پانی پہ آیا سی نسلی نو تو انہیں آکے باپ نو دسیا اصلہ نال جے نیکی کریے ہے کوئی انجدہ نسلی جتنا کسے نیکی کیتی ہوئے تے پردیسی نو کوئی رشتہ دے وے توبہ لاکھوں دی کتے مثال نہیں ملتی پورا کڑا پھر لو پورا پاکستان پھر لو کوئی مثال نہیں لب دی تے گلی باتی اسی مسلمان آؤ اور ایسا نیکیاں دی قدر کی رکھی ہے اللہ جاندہ دسو نظرہ تیان میرے وال حالی بڑی وڈی کرن لگا تیان کرے آجے حضرت موسیٰ نبی نو نیکی دے بدلے رشتہ لب گیا شعیب پیغمبر نے ویکھے آئے سنو ذرا تیان دینا آندے نے جے بے گرزہ پانی پہ آ سکتا ہے تے میں اے دی نیکی والوے کہ تیدہ رشتہ کیوں نہیں دے سکتا نہ چلہ ویکھے نہ کلہ ویکھے مولانا مثال ہی نہیں لب دی
اللہ کرے میں اللہ مثال پیدا ہو جائے اس علاقے چ پتر بیٹھ جو گل سنو دھیان نال ہاں بھی ویکھ لانا نیکی کیا منظر اللہ جاندا حنین پتا ہو گیا عرض کردا پیا حنین پتا ہو گیا توجہ میرے وال حنین پتا ہو گیا نا سامنے کڑیے عرض کرنا ایتھے آؤ بزرگو تسی میرے کول آؤ ایتھے آ جاؤ اللہ عمر چ برکت فرمایا کہ آ منظر اللہ تاڑیاں حیاتیاں ہون بڑی وڈی گل سمجھان لگا حنین پتا ہو گیا 6000 قیدی نے میرے نبی دے سامنے آ رہی انہاں قیدیاں چ 6000 قیدیاں چ 55 سال دی مائی ہے 55 وریاں دی مائی سامنے کھلوتی آندی اللہ والیو میں تاڑے مرشد نو ملنا چاہنی ہے آندے نے بی بی ساڈا مرشد پرائیاں عورتاں دے متھے نہیں لگدا ایدا مطلب مرشد ہوندا ہی ہو جیڑا پرائیاں عورتاں نو اپنے گوڈے موڈ نہ باوے پرائیاں بیبیاں نو اپنے پیراں چ نہ باوے پرائیاں بیبیاں نو سامنے نہ باوے آندی ہے بی بی ساڈا مرشد پرائیاں عورتاں دے متھے نہیں لگدا آندی اللہ والیو میں تاڑے مرشد نو ملنا ہے بی بی کہنا کی کہندی میں کوئی نیکی یاد کرانا چاہنی ہے ہن جدو اینی گل انہاں کہہ لا اے دی کیڑی نیکی نبی پاک نہ ہونی اے کتھوں دی گل شروع کرتی سو آندے نے سونیاں 55 وریاں دی ایک مائی تے آندی ہے میں تاڑے مرشد نہ نیکی کیتی ہے تے میرا نبی تے بگانیاں دیاں نیکیاں نہیں رکھدا تے جیڑا منہ کوے او دی کیویں رکھ سکدا ہے ہن کہندے نے جاؤ بھی لے آؤ وڈیری بی بی پردہ نہ کرے کوئی گل آ گئی نا ہن جڑے نسلی ہوندے نا او دوروں سیان لیندے بھی انہاں دے وڈیاں دی نیکی ہے ساڈے تے آندے بیٹھا نہ دسے کھلوتا بھی نہیں دستا ہن سامنے آئی نا آندی ہے سنویں ویرا بدر منیرا عالم دے آسردار نکیاں ہوندیاں ویکھیاں سی تینوں اج ویکھیا ہی دوجی وار میں جیماں میری ماں حلیمہ تے اسیاں تیریاں داں میں ساتینوں لاڈ لڑائے اما دودھ پلا وے چھم چھم روے نبی پیارا جدو نیکیاں یاد وے او ماں جائیاں دیاں جتیاں پالش کیتیاں پل گئیاں پینا ویران دے تسمے بند کر دیاں نے پینا ویران دیاں جتیاں پالش کر دیاں نے پینا ویرانو شکر دے پیرے روٹیاں پکا کے دین دیاں نے پینا ویرانو شکر دے پیرے کپڑے استری کر کے دین دیاں ہینگران چ ٹنگ کے رکھ دین دیاں نے پینا ویران دے دکھ نو اپنا دکھ لا لین دیاں نے میرا پین پرا دی بیماری نو اپنی بیماری سمجھ لین دیئے پین پرا دے دکھ نو اپنا دکھ سمجھ لین دیئے اور دنیا دے سان پرا موشو ماں جائیاں دیاں نیکیاں پلانے والو ماں جائیاں دیاں جتیاں پالش کیتیاں پلانے والو بابل جائیاں دیاں جتیاں پالش کیتیاں پلانے والو کیا منظر ذرا تیان میرے وال اور جدو پین نو تھپڑ مارنے تینو جتیاں پالش کیتیاں پل گئیاں جدو پینا نو تیاں دیاں گالاں دینے تینو جتیاں پالش کیتیاں پل گئیاں پیرا جدو ماں جائیاں شکر دے پیرے کپڑے چھاتے سکون جاؤن تینو پینا دے کام کیتے پل گئے نام ہی کر دی تو کی کر سکدا سا اسے باپ دا تو خون اسے باپ دا خون اسے چھت دی او مالک اسے چھت دا تو مالک تیرا کام نام ہی کر دی تو کر کی سکدا سا پر تو احسان فراموش نکلے ہیں ماں جائیاں نو آج تیرے دبکے سونے نہیں لگ دے ماں جائیاں نو تیریاں کنڈاں آج سونیاں نہیں لگ دیاں اے ویکھنا کیسا منظر انج میرے نبی کھڑے نے چھم چھم روے نبی پیارا جدو گلاں یاد کراؤ او کیویں نبی پاک بھلے
میں پیدا کرنے والے دی قسم اٹھانا ایتھوں ٹیلیفون جاوے ماں جائیے تیرا بابل جایا اللہ نو پیارا ہو گیا ہے پیدا کرنے والے دی قسم اٹھانا پیدا کرنے والے دی پائی تنویر قسم اٹھانا افتخار میرے پائی منشا کیا منظر ٹیلیفون جاوے کتھوں پین میں بول دا پہ آئی اجرے تو کتھے فون جاوے چیچا وطنی ماں جائیے تیرا ویر جڑا ترنا بولدا نہیں اج اللہ نو پیارا ہو گیا ٹیلی فون بند ہون تو پہلا دیئے وے ویر مینوں ماڑی نہ سمجھے آجے ویر دا کھپن میں لے کے آؤنا ہے ویر دا آخری جوڑا میں لے کے آؤنا ہے اوہ مردیاں تو کھا دیاں میداں ہوندیاں نے مردیاں تو کھا دیاں لالچاں ہوندیاں نے مردیاں تو کیڑے تمے ہوندے نے پہنا تے مرن تو بعد بھی تیرے جوڑے لے کے ہوندیاں جو میں حسین دی پہن زینب کربلا چکے آزی سر میرے کوئی دوش نہ دیوی میرا میں مجبوری کتھو لے آوا اج کفر میں تیرا شہر مدینہ دوری اللہ جان داوے کھندیاں سر میرے کوئی دوش نہ دیوی ویرا میں مجبوری کتھو لے آوا اج کفن میں تیرا شہر مدینہ دوری عرض کرنا چاہ رہا مٹ گئے نقشے قدم ویر دے من ویلا آوے کھاون ویکھ گرانو جدرے لگے میری آنکھیاں لائے سامن وہ ڈیگر ویلے جد کڑیاں اپو اپنے ویر کھڑاون بائیاں موئی سمجھ کے میں تو اپنے ویر لکاون وہ شالا مرنے نہ ویر کسے دے تے نہ ہون نہ مانیاں بہنا وہ جس بین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا سب پردیسی وطنی آئے تمہیں ویر موڑ مہارا آجا میرے سونے ویرا تینوں بیٹھی وازاں مارو لوگوں مینوں کئیاں بندیاں پوچھیا ہے مولوی جی بہن بہتا کیوں روندی ہے بیویاں کٹ کیوں روندیاں میں تقریر چ ایک جملہ کہنا نہیں بیوی بندے نوں کٹ روندی ہے تے بہناں بہتا روندی ہیں مینوں اکثر بندے پوچھ لیندے گل کی ہے میں کہا بیوی نوں خاوند ہور لب سکدا ہی پر ماں جائیاں بہتا کیوں روندیاں نے انہاں نوں بابل جایا دوبارہ نہیں لبنا ویر ویران دے دردی ہوندے ویر ویران دیاں باواں باپ سران دے تاج محمد ماواں ٹھنڈیاں چھاواں وہ ڈیگر پئی موڑ شام محمد لوگ گرانو آئے لاہور گئے شامانو موڑوں دینے ملتان گئے شامانو موڑوں دینے پر عیداں تے شبراتاں آئیاں لوگ گرانو آئے بیوی پل دی ایک دن بندے دے پیار پوتے پل جاندی ہے پر پہنا آخری تب تک ویر دا بوا نہیں جے پل دی اپنے ویرانو ہر عید تے یاد کر دیئے عیداں ایتھوں میرا ویر تھوم لے کے آؤندا سی ایس بوئے چو میرا ویر کنک لے کے آؤندا سی ایس بوئے چو ویر سیویاں لے کے آؤندا سی ایس جوئے چو میرا ویر عید لے کے آؤندا عیداں تے شبراتاں آئیاں لوگ گرانو آئے وہ نہیں آؤندے پھر محمد کدی بابا ضابطے ایتھے آیا ہوئے کدی پائی عبدالرشید ایتھے آئے ان کدی بھی نہیں وہ نہیں آؤندے پھر محمد جنہاں نو موتان لے جائے میلا میلیاں دا یاراں بیلیاں دا نبی پیر ولی امام زادے سانگ چھڑ گئے نے یاراں بیلیاں دا ایک دن اسامی مدنی ٹور جانا ٹھنڈا مار کے اینا کدی کاری نہیں فربانی نو پوچھی 2 دسمبر نو بچے دی شادی 15-16 دن پہلے رب نے بلا لیا دیرا دن پے ہوئے کارڈ چھپے ہوئے جنہاں نو گنڈا ویا دیاں او جنازے تے
مکانی آ گئے جڑے میل بن کے آنا سی اللہ جاندا ہے اتھے بندے آ رونا اے تو آیا پرونے آنو جان پیندا اے اتھے کسے بھی نہ کا ڈیرا لایا اس دل نو میں بڑا سمجھایا نہ ہتھاں نال کنبا دفنایا پرونے ان جان پیندا اے پوچھیا نہیں قربانی کولو انہاں دا کی حال ٹر گیا جیدے کولو پلیٹھی دا جوان پوچھیو نہ پینا کولو انہاں دا کی ہار ٹر گیا جنہ کولو اکثر میں ویکھے آئی بزرگوں میں ویکھے آئی اکثر جیڑا پتر جوانی چ مرے ماما کلا جنازے تے پا دے دیاں نے پیڑا کلا جنازے تے پا دے دیاں نے میرے ویر تینوں تے لاڑا بنانا سی ویرو عرض کرتا پیا میں یہ تے حنیف ربانی صاحب دیاں بیٹیاں جان دیاں پر آدھے دن متھے ہون پلیٹھی دا پرائے ہوئے چار پینا تو رب تو منگ کے لے آوے پوچھیوں نہ بینا کھولو انہاں دا کی حال ٹر گیا جنہ کھولو لاڑا جوان انہاں پینا بھی دکھ سینے لایا پرونے آنو جان پیندا اے اتھے بندے آ پرونا تو آیا پرونے آنو جان پیندا اے میرے نبی دے سامنے پین انج کھڑی ہے میرے نبی چھم چھم روے نبی پیارا جدو گلا یاد دلا وے آندھی تو بن گیا اج پیر پیرانا تے پایا شان اونچے پکڑ لے آندہ صاحب تیرے آنے اج کنب قبیلہ میرا ویرا پین تیری اج قیدن ہوئی نبیاں دا سردار آندے پیرا پین تیری یار پریشان ہو گئے سونے تاڑی تے ماں جائی کوئی نہیں آندی ویرا پین تیری اج قیدن ہوئی تے آئیے وچ دربار میں پردے سن دور دراڈن اج اللہ میل کرا میرے نبی نے انج کالی کملی اتاری نہ انج پاک وشاتی مصطفیٰ نے کالی یارہ نفرت کی تھی سونیاں غیر مذہب دی مائی اور میں ساری دنیا دے سٹیٹس کٹھے کر کے ساری دنیا دے نخرے کٹھے کر کے ساری دنیا دے مکان تے مرلے تے کنہ تے کنابی کوٹھیاں کٹھیاں کر کے ساری دنیا دے لینٹر کٹھے کر کے اپنے نبی دی کالی کملی تو وار دواں تو انا تیرے میرے لینٹر برابر نہیں تیریاں میریاں بچیاں دیاں تلیمہ برابر نہیں او کتھے چیمہ جے کلمہ نہیں پڑھیا کتھے نبیاں دا سردار نعرہ تکبیر حضرت مولانا ناصر مدنی صاحب شان مصطفیٰ کتھے نبیاں دا سردار تے کتے حضرت صاحب پہن یہ کلمہ نہیں پڑھیا دودھ والی پہن تو سکیاں نوانا تیرے میرے سٹیٹس برابر نہیں تو انا رنگ برابر نہیں میں ساری دنیا دے رنگ کٹھے کر کے کالی کملی تو وار دواں اللہ جاندہ تیریاں میریاں چادران دا ذکر ملتان دیاں کھڑیاں تے آندہ ہے تیری میری چادر دا ذکر کمالیے دیاں کھڑیاں تے آندہ ہے تیری میری چادر دا ذکر فیصلہ باد دیاں کھڑیاں تے آندہ ہے پر جڑی چادر میرے مصطفیٰ نے وشائیے اس چادر دا مول پاک قرآن اندر اس چادر دا ذکر یا ایوہ المزمل کو مل لیلہ اللہ کلی
सामने बैठी तवज्जो मेरे वाल 4 बजे मैं दुआ करानी है कल भी मैं 4 बजे दुआ कराई जोर दे टाइम शुरू होया उत्थे शकरगढ़ जफरवाल इत्थे पहुंच गया ये दिन रात मेरे दीन दे सफर ने अल्लाह जानदा तवज्जो मेरे वाल मैं मगरब दा के दर्श करना फिर इशा दा करना है दिन रात सफर दे अंदर रहना तवज्जो मेरे वाल क्या तेरे सामने मंजर रखन लगा है मेरे नबी करी और तेरी मेरी चादर दा मुल विदा 5000 10,000 3,000 होए पर जड़ी मेरे नबी ने चादर विछाई उस चादर दा मुल ही कोई नहीं गा चादर विछाती मुस्तफा ने यारा नफरत की सोने गैर मजहब दी माई गैर मजहब दी माई मेरे नबी आंदे पुत्रो तुसी नहीं जानदे दियां नेकियां मुहम्मद ना किडियां उचियां ने और सुनो सजना मेरा नबी दुध वाली भैन ते नेकियां याद करे आंदे ने देन दी अच्छा भी दसो बई नबियां दा सरदार अपने गुलामां नू भैन दी नेकी दस सकदा है ते सानू किसी दी नेकी नू दसन लग्गियां शर्म आउंदी असी तो एडे सन परामोश हो गए किसी दी नेकी दा कोई बदला दे के राजी नहीं नेकी कोई बंदा याद ही नहीं रखन दिया जे कोई मास्टर को पढ़दा ते ओदी नेकी याद नहीं रखदा जे कोई मौलवी अल्लाह माफ़ करे पिंडां वाले जनाब एडे अंतरे ने 20 साल एक मौलवी मगर नमाज पढ़ के जनाजे पढ़ के मनु उन्होंने गंदा करके कट देने ते दूजा जिहड़ा लियाना वो कोई जबरील दी लड़ी चों है नहीं दसन ना जिहड़ा हजरत दूसरा लियाना वो किहड़ा नूरियां चों है वो भी तो बंदा बशर है ना भी इन्ना फर्क है वह तुसा लंघ नहीं वेख्या इहदा लंघ वेख्या ये तुहाडा करदार है तुसी ये करतूत वेखे ने ते तुसी ओ नहीं बंदा भैड़ा नहीं वो भैड़े काम छड़ाओ उन्होंने हजरत साहब इंज नहीं इंज करना है असा तुहाडे नाल नहीं बना वो बोलो तो सही है वो लंघ नहीं लाईदा कुल बनी आदम खता इब्न खता आदम दे पुत्र दी फितरत च गुनाह शामिल है बंदा जदों गुनाह करदा है ओदे कोल माफी मंगे रब आंदा रूए जमीन ते मैनूं ओदे जा बंदा ही नजर नहीं आउंदा असी अपने इमाम दा 20 साल उन्हें जनाजे पढ़ाए नमाजा पढ़ाइया असी उन्होंने कड्ढन लग्या मिनट नहीं लाउंदे और बोलो तो सही रात इन्ने सान परामोश जेड़ा तेनू दीन दसे तू ओदा एहसानमंद नहीं जेड़ा तेनू काम दुनिया दा सिखाए तू ओदा एहसानमंद नहीं जेड़ा तेरे काम औखे वेले आए तू ओदा एहसानमंद नहीं नेकी किसी नू याद ही नहीं अल्लाह गल ही बड़ी ईमान वाली है तवज्जो मेरे वल नबी पाक कहंदे ने पुत्रो आओ मैं दसदा कौन है आंदे ने देन दी चीमा लोरी झूला जला के या रब अब कहलाना मुहम्मद और कदी तुम ही अपने मुंडिया नू दसिया है पुत्र ताड़ी फूफी ने मेरिया जुतियां दे तस्मे बंद कीते पुत्र ताड़ी फूफी ने मैनू शिकर दोपहरे गर्मी च बह के रोटी पका के दिती ताड़ियां फूफियां ने मेरे कपड़े इस्त्री कीते कदी तेरी जबानों नहीं फुटिया ताइये ते तेरे बच्चे इज्जत नहीं करते फूफियां दी आ सुन किड्डी वड्डी मैं गल कर लगा है आंदे ने भैना जलावन झूले वीरे ने फब दे भैना नू वीर लोको मुल नहीं लब दे छीमा नू जो वीर मिले आओ फजल ने रब दे लंबी जवानी माने उम्र तो पाके देंदी छीमा लोरी झूला जला के या रब अब कहलाना मुहम्मद फरमा के एकरा सुन्नत अदा करिए ज़रूर दी पढ़ो देंदी छीमा लोरी झूला सारे पढ़ो ना एक सुन्नत अदा कर लिए सारे पढ़ना है देन दिए चीमा लोरी झूला सारे पढ़ो यार हजूर दी लोरी नहीं पढ़ सकते सारे नबी पाक दा कलमा पढ़िया मिल के पढ़ लो देन दिए चीमा लोरी झूला या रब अब कहलाना मुहम्मद फरमा के लंबी जवानी माने उम्र तुपा के देंदी छीमा लोरी झूला मेरे नबी आंदे ने भैन की चाहनी है हुण दसो बई नबियां दा सरदार होवे इमामुल अंबिया होवे ते भैड़े जे कपड़े दुध वाली भैन ने पाए हुण ते नबियां दा सरदार वाली कुर्सी ते बह के कवे भैन की चाहनी ते भैन दे मान किड्डे वधे होने सानू ते घर आके भैन कवे ना वीर खैर पा दे ते असां कदी रिश्ते दी खैर नहीं पाउंदे
ते आ वेख किड्डी वड्डी गल है मेरे मुस्तफा दा मंजर ही कैसा होएगा क्या ईमान वाली गल भैन आंदी वीर तेन पता कैदी की चाहते मेरे कमली वाले ने फरमाया भैन तेनू भी आजाद किया तेरा कबीला भी आजाद किया उच्ची कहो सुभान अल्लाह नहीं नहीं पूरा डेरा गूंजे करा उच्ची कहो सुभान अल्लाह ए पिछले जलसे नालों डबल दुनिया है और जुड़ जुड़ के लोग बैठे ने अल्लाह जानता है क्या ईमान है हाँ अगली बार तुहानू देगा वधाउणियां पैणियां पट्टियो हाँ गल तवज्जो गल बड़ी वड्डी है ते अगली बार मैं तुहाडे कोल देगां दे विच देसी मुर्गा पवाउणा है क्योंकि फार्म बना लिया तुसां रब दे परौणे वाली नहीं देसी पक सकदा मौलवी उत्तों उतरे ने जे मेरे लिए पक सकदा इहनां भी पकेगा पर जिंदगी रही तो पकेगा कह दो इंशाअल्लाह हाँ कोई मैनू भी पाने पे मैं भी पा दूं मेरा डेरा है हाँ पढ़नी गल मेरे नाल पढ़नी वेलो मैं ताड़ी मैच च गल कर दी थी हाँ तो अगली बार होर सेवा होएगी बस तुसी अल्लाह रसूल दी सेवा करो फिर ताड़ी सेवा ही सेवा है हाँ फिर ताड़ी सेवा है जेड़ा दीन दी सेवा करदा फिर अल्लाह कहंदा ओदी किस्मत च मेवा है जेड़ा नहीं करदा ना वो जिन्नी मर्जी कोशिश कर ले वो सुखी नहीं हो सकदा हाँ दीन वास्ते बोलना है भी सारे बोलना है अल्लाह जानदा उच्ची कहना सुभान अल्लाह मेरे नबी आंदे ने भैन तेनू भी आजाद कीता तेरा कबीला भी आजाद कीता अल्लाह जानदा क्या मंजर है अर्ज करना चाह रहा मैं किड्डी वड्डी मैं गल समझाउण लगा है अल्लाह जानदा मेरे नबी सामने खड़े ने भैन भैड़े जे कपड़े पाए ने जिले फरमाया भैन शीमा ने कलमा पढ़िया कहती वीरा कलमा पढ़ो तो मुसलमान कर ले सारा कबीला बोल पिया शीमा थलिया कलमा ना पढ़ी सानू भी नाल लेके पढ़ी आंदी वे वीरा तुसां वेखिया की है कहंदे शीमा अजे वेखण दी कसर रह गई है जेड़ा 55 वरिया बाद दुध वाली नेकी नहीं भुलिया क़यामत नूं सानू किवें भुलेगा कहंदे ने असला नाल जे नेकी करिए ते ओ नस्ला तक नहीं भुलदे बेनस्ला नाल नेकी करिए ते ओ पुठियां चालो खाली दे लखा बेरे बेरी नू लगी दे ते चढ़ जांदे कई कच्चे जेड़े पक्कल लाल मुहम्मदी ते ओह ही खांदे वटे मियां साहब फरमांदे ने कच्चा रंगी ललारी वाला लंदा चढ़दा रहंदा पक्का रंगी मुहम्मद वाला ते जेड़ा चढ़िया पैर न लैंदा सामने खड़ियां भैन पहले भैन दी मां को जी मेरा वीरा सोना ते मैं सोने नू लोरी खलाई सदके जावा वे सवीर कोल ते जिले दुध दी लाजी न भाई अल्लाह जानदा कलमा पढ़ लगी ना मेरे नबियां दे भैन तू तो नहीं मैं जाना है
ਕਹਿੰਦੀ ਐ ਤੂੜੀ ਨੂੰ ਛੱਡ ਦੇ ਲਸੂੜੀ ਨੂੰ ਛੱਡ ਦੇ ਇਹ ਦੁਨੀਆ ਦੀ ਸਾਰੀ ਪਸੂੜੀ ਨੂੰ ਛੱਡ ਦੇ ਹਰ ਮੁਹੰਮਦ ਨੂੰ ਛੱਡਿਆ। ਲੈ ਵੀ ਇਹ जुमला ਜਿਹੜਾ मैं बोलन लगा ਜਿਹੜਾ चुप रहेगा बेईमान भी हो सकता क्योंकि कुरान की नस है ਜਿਹੜਾ मेरे मुँह है ਜਿਹੜਾ जुमला निकलन लगा है जे खामोश भी रह तो भी रजामंदी की लामत है क्योंकि खामोशी भी रजामंदी की लामत होंगी। इस जुमले ते कोई बंदा चुप ना रहे सारे बोलना है मुहम्मद नू छड़िया गुजारा नहीं। इस जुमले ते चुप नहीं रहना ईमान जा सक क्योंकि साडा ते ईमान है हजूर नू छड़िया गुजारा ते अपनी हिम्मत ना सारे पढ़ना है। जदों मैं कमा नहीं होना तुसा मिल के पढ़ना गुजारा नहीं होना। मुहम्मद नू छड़िया सारे पढ़ना कुर्सियां वाले की आवाज आवे कुर्सी च नशा बड़ा आउंदा सारे बोलना है मुहम्मद नू छड़िया। अजे आवाज नहीं आई लै भी पिछले बारे सारे बोलो मुहम्मद नू छड़िया। बिना मुस्तफा दे छटकारा नहीं होना ते दरबान जन्नत ने कुंडा नहीं लाना जिना चिर मुहम्मदी इशारा नहीं होना। मेरे नबी ने जदों दरवाजा खड़काना आवाज आनी कौन आना मुहम्मद इब्ने अब्दुल्ला मैं मुहम्मद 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 आमना दा जाया जल्दी खोल दरवाजा मैं डेरा पट्टियां वाला सारा नाल ले आया। उधर मुल पै जाना है जिदन हजूर ने कहना बाग जन्नत में मोहम्मद मुस्कुराते जाएंगे फूल रहमत के गिरेंगे हम उठाते जाएंगे। सब कह दो सल्लल्लाहु उच्ची बोलो सल्लल्लाहु अलैहि वसल्लम। क्या ईमान वाला जुमला है। अल्लाह जानदा सामने हो जदसदा पीर हकानी दा लगी ते खुट मिलदा नहीं पानी दा पता नहीं साकी कौसर कीमत के लाइया ये चिट्ठी आसमानो सरवर अहमद नू आईया। क्या मंजर होएगा। तवज्जो मेरे वल सामने पैन आंदी है दुनिया दी दौलत मुकदी मुकदी ते औरत नू मुक जावे छीमा दी दौलत पाक मुहम्मद जड़ी मौला नाल मलावे अल्लाह जानदा दी लोक घरानू लेकर चले उठ बकरी और गाँव साडी वंड मुहम्मद आया हौज को सरदा सां मेरे नबी आंदे ने भैन किथे चलनी वीर मैं घर जाना प्रबंध मेरे घर है 1 महीना रखी आंदी वीर मैं घर जाना है। मेरे नबी ने समान ऊंट दा लदया आंदी वीर खैर है कहंदे भैन अरब वेखेगा किसी ने भैन पहली बार इंज तोरी है तू तो सकियां भैनों देख के कुछ राजी नहीं ना। ओ वीरा सुन
میرے نبی کریم کیا ایمان والی شان والی گل سنو، بڑی قیمتی گل ہے پتر، بڑی قیمتی گل، تقریر دا نچوڑ ہے۔ ذرا توجہ میرے وال، جننے بیٹھے ہو نا اپنے اندر ایک گل پیدا کر لو۔ نبی پاک نے سواری تے بٹھایا، میرے نبی آندے نے پین ویر میں تینوں مرشد منیا، فرما نہیں پہلا سواری تے بٹھایا، لوری دا مل پایا تے مدینے نکل لگے نا تو رون لگ پے۔ بہن کہندے ویر کیوں رویا ہے؟ کہندے بہن مدتاں بعد ایسا دس پھر کدوں آویں گی؟ تمہیں کدی ہزار دا نوٹ حجرے چوک چ پڑیا ہوئے گڈی ترن لگے زہار دمیں ویر خیر ہے؟ بہنا کرایا لاویں جڑی دعا اس نکلنی ستے آسمان چیر کے لنگ جانی، او دا ڈنگ نہیں لنگنا، تیرا سال نہیں ٹپنا۔ پر ویرا پہنا کروڑ پتی بھی ہون، ماپیاں دے کران دی تانگ ہوندی اصلا نال، جن کی کریے تے او نسلا تک نہیں پل دے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسول النبی الکریم۔ یا رحمان یا سلام یا جبار یا قہار یا قاضی الحاجات یا حل المشکلات، حافظ قصوری دعا ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب المیزان۔ اے اللہ جتنے بیٹھے سب کا خاتمہ بالایمان فرما، پریشانوں کی پریشانیاں دور فرما، رزق مال جان میں خیر برکت کا نزول فرما۔ اللہ جتنے بیٹھے سب کا خاتمہ بالخیر فرما، اے میرے مولا جتنے بیٹھے سب کا خاتمہ بالخیر فرما۔ اللہم اشفنا فإنک خیر الشافین۔ اللہ جتنے بیمار ہیں مولانا اقبال قصوری سمیت سب کو صحت والی زندگی عطا فرما۔ اللہ میرے بھائی افتخار جوید کی والدہ محترمہ بیمار، اللہ شفائے کاملہ عطا فرما۔ میرے مولا تیرے گھر کی زیارت کرنے کے لیے انہوں نے ارادہ کیا، اللہ قبول فرما۔ میرے مولا کریم جتنے ان کے عزیز دنیا سے چلے گئے، بھائی عبدالرشید بٹی صاحب، نیاز مرزا خان بٹی صاحب اور ان کے جتنے عزیز مولا سب کی قبروں کو جنت کا باغ بنا۔ اللہ جتنے بیٹھے ہیں سب کا خاتمہ بالایمان فرما۔ میرے بھائی بشیر صاحب، تنویر صاحب اور دیگر دوست احباب جو دعاؤں کے لیے بولتے ہیں، اللہ سب کا تعاون قبول فرما، سب کی نیک دلی دعائیں قبول فرما۔ اے میرے لاجپال مولا جتنے دوست احباب آئے سب کی نیک دلی مرادیں پوری فرما، قرضداروں کے قرضے دور فرما۔ صلی اللہ تعالی آج دیاں کیسٹاں یزدانی سی ڈی سینٹر اتنے تمہیں مل گیا الہ آباد قصور چوک دے وچوں۔